السلام علیکم ویرو۔ اج ساڈے نال بڑا ای سپیشل ویر، ویر سمی۔ بڑے ویراں نوں انتظار ہونا اے بڑے چر توں کہ ویر سمی نوں ویکھیے تے سہی، ایہنوں گل بات سنیے تے سہی، کمنٹ ای پڑھدے رہندے آں۔ ویر سمی ڈاکٹر نیں، PhD نیں کیمسٹری چ، تے کوئٹے دی جم پل نیں، تے اسی اوسے حوالے نال اوہناں نوں سوال پچھاں گے تے ایہہ جیہڑیاں گلاں باتاں اوہناں نال سانجھیاں کراں گے۔ اسی تاں آپس چ کردے رہندے آں، روز دیہاڑی کردے آں، پر ساڈی جیہڑی یوتھ اے اوہدا سننا بڑا ضروری اے کہ اوہنوں پتہ لگے کہ اوتھوں اک تاں ایہہ وی بلوچستان دے وچ خاص طور تے جیہڑا پشتون تے بلوچ نیشنلسٹ اے، اوہ کنج سوچدا اے، اور دوجا پنجابیاں نال اوہناں دا ورتاوا کنج دا اے۔ جی ویر سمی۔ ویر، کی حال اے؟ ٹھیک اے؟ رب دی مہر ویر۔ ساڈے اوتھے نا حال چال لما پچھدے نیں بلوچستان دے وچ، جدوں گل بات کردے نیں نا، بلوچ پٹھان بہندے نیں، بلوچی حال مشہور اے۔ اوہ لما چوڑا ہوندا اے، ساڈے پنجابیاں دا سدھا ساواں ای ہوندا اے نا۔ ہاں۔ کی حال اے؟ ٹھیک اے؟ ہاں، انج ای مکا لیندے نیں۔ اچھا۔ ایہہ میں تھلے پڑھ رہیا، تھلے پنجابی، بلوچ، پشتون تے سندھی نیشنلسٹ دا فرق۔ پنجابیاں چ نیشنلسٹ ہوندے نیں؟ ہوندے نیں میرے خیال تیرے توں علاوہ یا میرے توں شاید پاگل توں علاوہ۔ آہ، ہوندے تاں نیں، پر اوہ دسو نا وی لوکاں نوں فرق پتہ لگے وی جیہڑا نیشنلزم جیہڑا ہو رہیا اے، اوہ کنج دا ہو رہیا اے۔ اوہ تاں تسی بڑے گہری نگاہ رکھدے جے، ویکھدے رہندے جے۔ تے جیہڑا ایتھے ہو رہیا اے یا جیہڑا اوتھے ہوندا اے، اوہدا فرق ایہناں نوں دسو، شاید ایہناں نوں سمجھ آ جائے۔ فرق توں پہلے تاں سانوں پتہ ہونا چاہیدا کہ نیشنلزم ہے کی شے نا، بیسکلی۔ کہ بئی اپنی ماں دھرتی، بولی، رہتل، لوکائی نال پیار کرنا ای تے نیشنلزم اے۔ اور جیہڑا نیشنلسٹ ہوندا اے، اوہ تے ظاہری گل اے کہ اوہ دوسریاں جیہڑیاں نیشنز ہوندیاں نیں، جیہڑیاں جینوئن نیشنز نیں، سوڈو نہیں، تے اوہدے نال اوہدی سانجھ ہوندی اے۔ تے نیشنلزم ای اصل دے وچ ہیومنزم اے۔ مطلب جیہڑی ماڈرن ورلڈ اے، ایہدا جیہڑا مڈھ اے اس ویلے، اوہ نیشن سٹیٹس دے اتے اے نا۔ پہلے تے باؤنڈریز نہیں ہوندیاں سن۔ پہلے تاں اس طرح ڈیفائنڈ پولیٹیکل باؤنڈریز اس طرح نہیں سن، فرینچ ریولوشن توں پہلے دی گل اے۔ تے پاکستان جیہڑی اے اک فیڈریشن اے، اور اس فیڈریشن دے وچ جیہڑیاں پنج نیشنز سن، جیہدے وچ بنگالی سب توں وڈے سن، اوہ ساڈے ویراں نوں پتہ ہونا چاہیدا کہ اوہ وکھرے کیوں ہوئے۔ اوہدی جیہڑی اے، اوہ سب توں جیہڑا بیسک گل اے، اوہ اے وے کہ اوہناں نے جس، دیکھو، بنگالیاں دا بڑا کنٹریبیوشن اے نا۔ اسی ڈفرنس دی گل کر رہے آں نا، قوماں دا، قوماں the approach the, سوچ دی۔ تے بنگالیاں دا تاں پاکستان دی جیہڑی موومنٹ چلی اے، اوہدے وچ بہت اک لائن شیئر اے کہ اوہناں نے ویرا، تھلے ہو گیا، تہاڈے نا چہرے تے، سوری، اوہ ٹکر آ رہیا۔ ہاں، تھوڑا جیہا، ہاں، پلیز۔ میں ہتھ چ پھڑیا نا اصل چ، میں اوہ لیپ ٹاپ they اتے نہیں۔ چلو، مینوں کری جان دیو نا گل۔ اچھا، اوہ مطلب بنگالی سن، اوہناں نے پاکستان بنان دے وچ بہت وڈا اوہناں the contribution اے۔ تے اوہ جیویں ای پاکستان بندا اے تے اوہناں نوں ایہہ کہیا جاندا اے کہ تسی اپنی جیہڑی آئیڈینٹٹی اے، جیہڑی تہاڈی فطری شناخت اے، ساڈا دین اسلام، انسانی حقوق، ہر شے کسے وی قوم نوں دیندی اے کہ اوہ سرنڈر کر دیوو اور تسی اپنی زبان جیہڑی اے، ایہدی جگہ تے ہندی دا جیہڑا پرشینائزڈ فارم اے، یعنی اردو بولو اور ورتو۔ تے اوہناں نے انکار کر دتا۔ اور اوہدے نتیجہ سانوں سب نوں پتہ اے کہ کی بنیا، اوہدے واسطے کنی اوہناں نے سٹرگل کیتی۔ اخیر جدوں اوہ حدوں گل نکل گئی تے مگروں جیہڑا اے اوہناں نے، ایہناں نے کہیا وی، جدوں اوہناں دے بندے شہید کیتے منڈے، تے اس توں بعد ایہناں نے فیر آ کے سرنڈر ایہناں نے وی کیتا، اسٹیبلشمنٹ نے، کہ چلو یار خیر، ایہناں نوں اسی دو زباناں لا دینے ایتھے، ون یونٹ بنا کے پنجابیاں نال زبردستی جیہڑیاں ایتھے باقی تن قوماں، بنگالی، اپنا بلوچ، سندھی تے پٹھان، ایہناں نوں اک یونٹ ڈکلیئر کر دتا اور اوہناں نوں سیکنڈ یونٹ، کہ اوہناں دی جیہڑی میجورٹی اے اوہنوں کس طریقے نال ڈیفیٹ کریے۔ لیکن اوہ کتھے، دیکھو نا، قوم دی جدوں گل آندی اے، اوہناں نے سرنڈر نہیں کیتا۔ اوہناں نے کہیا بھئی، اور اوہدے فیر پولیٹیکل اور اکنامیکل فیکٹر we وچ آ گئے۔ لیکن بیسک جیہڑا مدعا اے نا، جیہڑا نیشنلزم دے حوالے نال جیہدی اسی گل کردے آں، اوہ ہے اپنا سب توں وڈا لوکائی دا جیہڑا کلاس the, جیہڑا ورکنگ کلاسز دا سوال، اوہ ایہدے نال جڑیا ہے، معاش جیہنوں کہاں گے۔ تے اوہدے وچ اوہناں نے اوہناں چیزاں نوں وی انوالو کیتا۔ فیر تہانوں پتہ اوہ الیکشن جتے، فیر اوہناں دی اوہ میجاریٹی۔ تے مطلب قصہ مختصر ہے کہ اوہناں نوں ایہناں نے جیہڑا ہے، اوہناں the identity نوں کرش کرن دی کوشش کیتی۔ تے دیکھو اوہدا نتیجہ کی نکلیا۔ ہن اسے طریقے نال باقی جیہڑیاں تن قوماں نیں اس فیڈریشن چ رہ گئیاں نیں پنجابیاں توں علاوہ، اوہ وی ایہی پٹ رہیاں نیں نا۔ اوہناں دا جیہڑا آن پیپر جیہڑا اوہ پیش کردے نیں، اوہ ایہی کہندے نیں کہ اسی بئی فیڈریشن آں اور اس فیڈریشن دے وچ اسی جیہڑے آں، ساڈی جیہڑے فنڈامینٹل نیشنل رائٹس نیں، اوہ منو اور دیو۔ اور پنجاب دے وچ مسئلہ ہے کہ پنجاب دے وچ شروع دن توں، بلکہ پاکستان بنن توں پہلے اسی اکثر لکھدے اور بولدے ہاں کہ 173 ایئرز پلس ہو گئے نیں کہ سانوں ساڈی جیہڑی سنجان ہے، ساڈی جیہڑی اصل، ساڈی جیہڑی آئیڈینٹیٹی ہے، اوہنوں کرش کرن واسطے تے برٹش دی جیہڑی کمانڈ دے وچ اردو سپیکنگ آرمی آئی، اوہنے ساڈی آئیڈینٹیٹی کرش کرن لئی ایتھے اردو منڈھ دتی اور پنجابی نوں، اوہ وی اک ریئلٹی ہے۔ لوک نہیں اکثر گلاں کردے نیں کہ ہاں، پنجابی، پنجاب جیہڑا اون نہیں کردا اپنی زبان نوں اردو، لیکن اوہدا جیہڑا بیک گراؤنڈ ہے اوہ نہیں دسدے۔ بیک گراؤنڈ اوہدا ایہہ وے کہ ایتھے اوہناں دی بیوروکریسی آئی اور ایتھے پوری اوہناں نے ایتھے آ کے اک بڑا سوشل انجینئرنگ کیتی، جیہڑی ہلے تائیں چلدی پئی ہے۔ اور اس سوشل انجینئرنگ دے وچ کی ہے کہ اوہناں نے ساڈی جیہڑی قاعدے ساڑے اور ساڈی جیہڑی، مطلب ساڈا جیہڑی جڑ جیہڑی ہے اوہنوں پٹن دی کوشش کیتی اور اوہ کنٹینیو ہے ہلے تائیں۔ اور ساڈی جیہڑی اس لوکائی the mind seat بنیا، اوہ ایہہ وے کہ جیہڑا متحدہ پاکستانی، اوہ مائنڈ سیٹ کہ جیہدے وچ اسی سارے پاکستانی ہاں اور جیہدے وچ کوئی وی قوم جیہڑی ہے، اوہدا کوئی، جیہڑیاں فطری طور تے کئی صدیاں پرانیاں قوماں نیں، اوہناں دا کوئی وجود نہیں ہے۔ اور اس وجود دا نہ کر کے پنجابی جیہڑا ہے، عام پنجابی جیہڑا ہے، اوہ مار کھا رہیا ہے ہر پاسیوں۔ اور جیہڑیاں باقی تن قوماں نیں، اوہناں دے وچ آن پیپر تاں بڑی اوہ صحیح گل کردے نیں، یعنی اوہناں دی بڑی لیجیٹیمیٹ گل ہے کہ ساڈا قومی حق ہے، اس حق نوں نہ ماریا جاوے۔ اور لیکن اوہدے وچ فیر اگے چل کے اسی دیکھدے ہاں کہ اوہناں دے وچ وی مختلف جیہڑے فیکشنز بندے نیں اور اوہ فیکشنز کی کردے نیں، اگے اگے جیہڑا ہے اک گیم کھیلدے نیں جیہنوں کہندے نیں وکٹم ہڈ، یعنی وکٹم ہڈ پلے کردے نیں۔ اور اس وکٹم ہڈ پلے کرن دے وچ جیہڑا ہے اوہ اپنے شیئر توں ودھ منگدے نیں مختلف اوہدے وچ۔ اوہدے تے اسی گل کر سکدے ہاں، مطلب اک لمبی چوڑی گل ہے کہ کس طریقے نال اوہ اک عام پنجابی جیہڑا ہے، اوہدے جیہڑے حقوق نیں، معاشی حقوق، سیاسی حقوق، خاص طور تے معاشی حقوق دی اگر اسی گل کریے تے اوہ عام پنجابی سفر کر رہیا ہے، جد کہ پنجاب دی رولنگ ایلیٹ جیہڑی، اوہنوں ایہدے نال کی؟ اوہناں نوں تاں ایکسٹینشناں چاہیدیاں نیں، یعنی اپنا جیہڑی اوہناں دی ملازمت کسے دی ختم ہو جاوے تے اوہ کہندا مینوں ہور چیف آف the army staff واسطے ایکسٹینشن دے دیو۔ کوئی بیٹھا ہے مینوں کہندا تیسری واری پریمیئرشپ بنا دیو، دے دیو اپنا، میں تیسری واری بن جاواں۔ ہاں، تسی جیہڑا 1901 دے وچ علاقہ پٹھاناں دے حوالے انگریزاں نے کیتا ہے، اوہ میں سرنڈر کر داں گا، اوہدا ناں جو مرضی رکھ دیو۔ اور اوہدے وچ اگر اوہ کوئی دم لاندے وی نیں، تاں اس دم دا اس پنجابی سپیکنگ یا اوہ جیہڑی پنجاب دی جیہڑی اوتھے دے لوک نیں، نیٹو نیں، اوہناں دے نال اوہدا کوئی تعلق نہیں بندا۔ فیر ہن دیکھ لو کہ مطلب ایہناں دے سارے دے سارے سٹیکس پنجاب دی رولنگ ایلیٹ دے باہر نیں۔ ایہناں دا ایتھے کجھ نہیں ہے۔ ایتھے تسی اسی دھکے کھان واسطے بیٹھے ہاں۔ اسی پنجاب گالی اور گولی پیندی ہے۔ اور پنجاب دے وچ جدوں آنے آں تے میں دیکھدا کہ پنجاب دے وچ اوہدے نالوں بھیڑا حال ہے۔ یعنی ایتھے فرسٹریشن ہوندی ہے کہ یار پنجابی کیہڑے میلے چ وڑیا ہے؟ مطلب تسی دوسری جگہ تے تاں گالی گولی کھادی، تسی اپنے گھر دے وچ جدوں آئے تاں پتہ لگا گھر وی تہاڈا نہیں۔ اوہ جیہڑے گالی گولی دے رہے نیں، مار رہے نیں، اوہ ایتھے بہہ کے کہہ رہے نیں پنجاب ونڈنا ہے اور ایہناں ایتھنک اور لنگوئسٹک گراؤنڈز دے اُتے ونڈنا ہے۔ اور پنجابی جیہڑا اوہ کہی جا رہیا ہے، ہاں، ہاں، پاکستان کے لیے ٹھیک ہے، ہم تو پاکستان کے لیے قربانیاں دیں گے۔ یعنی اوہ ساڈے لوک جیہڑے دھیاں نوں، بھیناں نوں شرعی جیہڑا اللہ نے حصہ دتا ہے، اوہ دین لئی تیار نہیں۔ میجاریٹی نوں تسی پنجاب دی سوسائٹی دیکھ لو نا، میجاریٹی کنے لوک نیں جیہڑے دھیاں نوں حصہ دیندے نیں؟ کہندے نیں تینوں ویاہیا نہیں، پتراں نوں دیندے نیں، بھراواں نوں، بھرا بھرا دے نال آپس وچ ونڈدے نیں، میجاریٹی نہیں دیندی۔ اوہ کہی جا رہیا ہے کہ پنجاب لے جاؤ، ادھے توں زیادہ پنجاب اودھر لے جاؤ، ساؤتھ والے پاسیوں، ادھروں تسی بیشک تن چار صوبے بنا دیو، خیر ہے۔ اوہنوں پتہ ہی نہیں کہ میں کیہڑی دنیا چ رہ رہیا۔ تے ایہہ نہیں، اوہ تے ایسے طرح ہی ہے۔ اوہ ویکھو نا، نیشنلزم اوہناں نوں بھیڑا لگدا اے تے 72 سالاں دے برادری ازم تے ووٹ پا رہے نیں۔ جی ہاں، جی ہاں، بڑی افسوس دی گل اے۔ مطلب برادری ازم رج کے وڑیا اے، فیر سیکٹیرین جیہڑا اک چکر اے ایتھے، فیر کلاس the جیہڑا چکر اے، مطلب پنجاب دے وچ تاں ڈویژنز ای ڈویژنز نیں۔ اور اتوں آ کے فیر ایہدا فائدہ کنہاں لوکاں نے چایا؟ دیکھو نا، میں بلوچستان چ میری جم پل اے، میں اوتھے 27 سال توں پڑھا رہیا۔ اوہناں دیاں بڑیاں پازیٹو چیزاں وی نیں اور اوہدے وچ بڑیاں نیگیٹو وی اوہ چیزاں نیں کہ جیہڑیاں میں پہلے عرض کیتی کہ اوہناں دے کئی ایسے فیکشنز نیں جیہڑے کہ اوہ کیش کراندے نیں۔ یعنی جیہڑے لوک، میں تہانوں ایتھے کوٹ کردا، خیر بخش مری صاحب جیہڑے نیں بلوچ، جیہڑے میں بابائے بلوچ، جیہڑے بلوچ نوں مندے نیں اوہناں نوں، اوہناں نے بڑی سوہنی اک واری گل کیتی۔ اوہناں نے کہیا، ایہہ نیشنلسٹ نیں، اپنے بلوچاں دے بارے چ کہہ رہے سن کہ ایہہ نیشنلسٹ نیں کہ جیہڑے اک نوکری تے اک سیٹ تے مطلب چھوٹی چھوٹی چیزاں تے وکن والے، ایہہ کتھوں نیشنلسٹ ہو گئے؟ اگر نیشنلسٹ ناں دے نال لاندے نیں تے ایہناں نوں تے نیشنلزم واسطے بہت وڈی قربانی دینی پیندی اے۔ اوہناں دا سٹانس اتنا، مطلب اوہناں the character, اوہناں دی ہر چیز جیہڑی اوہ ایہناں چیزاں واسطے نہیں ہوندی۔ لیکن اسیں دیکھ رہے ہاں کہ پنجاب دے وچ جیہڑا اے نیشنلزم دے ناں دے اتے تنے پاسیوں دھڑیل ہوئی پئی اے اور پنجاب دا بچہ جیہڑا اے، پنجابی بچہ رل رہیا اے۔ اور پنجابی اک گلٹ چ اے، پنجابی دانشور جیہڑا اے، اوہ اک گلٹ چ اے۔ اوہنوں اوہ گلٹ جیہڑا شروع توں، جیہڑا اوہدے وچ اک اوہدے ڈی این اے دے وچ وڑ گیا اے کہ ہائے میرا پاکستان، ہائے میرا پاکستان۔ کیہڑا پاکستان؟ اوس پاکستان جیہدے وچ پنجابی دا وجود ای نہیں۔ یعنی پنجابی ٹارگٹ ہوندا اے۔ تسیں دیکھ لو، بلوچ ٹارگٹ ہووے، پٹھان ٹارگٹ ہووے، سندھی ٹارگٹ ہووے، اوہناں دے کیرنے پارن والے تے لوک ہے نیں نا۔ اوہناں دا کوئی وین پان لئی بیٹھا اے نا، بھرا، بھین، پتر۔ تے ایون اوتھے افغان ہزارے کوئٹے دے وچ رہندے نیں، اوہناں دی اتنی یونٹی اے۔ تسیں دیکھ لو، تہاڈا chief of the army staff, تہاڈا پرائم منسٹر، سارے جا کے منتاں کر رہے ہوندے نیں پیراں دے وچ بہہ کے۔ ایتھے پنجابیاں دیاں لاشاں آ رہیاں نیں یا آندیاں رہیاں، سندھ چوں آئیاں، ایتھے ہن بلوچستان دے وچوں جیہڑا بگٹی صاحب نوں شہید کیتا گیا، اس توں بعد آنیاں شروع ہوئیاں۔ تے پنجاب دے وچ اس طرح چپ اے جس طرح ایہناں نوں، مطلب میں حیران ہونا میں دیکھ کے کہ یار عجیب گل اے، کیسے لوک نیں؟ یعنی ایتھے میں اوہناں لوکاں دے ناں اور اوہناں دے ایڈریسز دس سکدا جتھے میں نہیں جا سکیا۔ مطلب میں جم پل بلوچستان دی اے تے مینوں شاید میں اوتھے آپ پرسنلی نہیں گیا، لیکن کیونکہ اسیں اپنے ہتھاں نال بھیجیاں نیں، میں اپنے کولیگز دی دس دینا، کئیاں نہیں بھیجیاں، لیکن پنجاب دے وچ پتہ ای کسے نوں نہیں۔ لیکن جدوں کوئی ہور کسے دی گل ہووے تے اس طرح پروٹیسٹ، یعنی ہزارہ برادری اور فلاں، مطلب اوہدے واسطے ایہناں نے پروٹیسٹ شروع کیتے ہوندے نیں۔ اور ایہی جیہڑا مسئلہ اے، یعنی پنجابی نوں ٹارگٹ کیتا جا رہیا اے پنجابی کہہ کے۔ سواد دی گل دیکھو تسیں۔ اور پنجابی دا انکار کیتی بیٹھا اے ریاست، پلس پنجابی سوجھوان۔ تسیں جتنا میڈیا چک کے دیکھ لو، جدوں ٹارگٹ کوئی پنجابی ہوئے، ایہہ تھوڑی لکھیا ہوندا کہ پنجابی ٹارگٹ ہوئے، لکھیا ہوندا اے اتنے مزدور مارے گئے، یا لکھیا ہوندا اے کہ پنجاب کے فلاں علاقے کے لوگ مارے گئے۔ مینوں چک کے مین جیہڑا سٹریم میڈیا چک چک کے دیکھ لین بیلی سارے کہ کتھے لکھیا کہ پنجابی ٹارگٹ ہوئے نیں۔ سوشل میڈیا تے وی اسیں تسیں بیٹھدے آں تے گل کردے آں کہ یار ایہہ وے اوہ وڈا گناہ جیہڑا کہ پنجابی، یعنی پنجابی ہون دا انکار دی پنجابی گولی کھا رہیا اے۔ ایہہ جدوں میں اپنی ماں دا جی، جی۔ ایہہ فوٹو ویکھو ذرا، ایہہ پنجاب یونیورسٹی دی فوٹو اے۔ محسن داوڑ آ کے ایتھے اک اوہ کر رہیا اے، کی اوہنوں کہندے نیں، میٹنگ، لیکچر دے رہیا اے۔ سٹنگ ہوندی اے۔ جی، جی، جی۔ پنجاب یونیورسٹی دے چھوہراں نوں۔ ہن ساڈا کیہڑا مطلب ایسا ایتھوں نیشنلسٹ اے جیہڑا کوئی کے پی کے چ یا بلوچستان چ جا کے لیکچر دیندا اے یا دے وی سکدا اے؟ پنجاب یونیورسٹی دے وچ کوئی پنجابی ایہہ سارے منڈے ظاہر اے پشتون تاں نہیں بیٹھے، وچ پنجابی وی بیٹھے نیں۔ ایتھے دے لال لال، لال لال، جنہاں نے ساڈی لال لال اج تائیں کروائی اے، اوہ بیٹھے نیں۔ جنہاں دے وڈکیاں نے ورکنگ کلاسز دا ناں لے کے کیرنے پائے۔ کیہڑیاں ورکنگ کلاسز؟ جنہاں دی اوہ بولی نہیں بول، شاعریاں کیتیاں اردو چ۔ یعنی میں ورکنگ کلاسز دا اور بلینر، یعنی میں ہن ناں لینا شروع کراں، فیض توں لے کے تے ہن تک جتنے لوک نیں، ایہہ ایہناں لوکاں نے، میں تہانوں دساں، ایہناں نوں بلوچ لبھدے پھردے نیں۔ ایس نجم سیٹھ، میں ایہدے تے اک ٹاک دتی ہوئی اے، پئی اے میرے اتے تے، 1 گھنٹے دے اتے دی۔ نجم سیٹھی، ایہہ پورا اک گروپ اے جیہڑا انگلش میڈیا دا۔ ایہدے وچ اوہ دو بھرا سن، اک تاں فوت ہو گیا، جیہنوں بلوچاں نے چاکر دا خطاب دتا۔ یعنی بلوچاں دی تسی دیکھو، یعنی ایہناں دے واسطے سنسیئرٹی کہ ایہہ 70s دے وچ اوتھے گئے کامریڈ دا روپ وٹا کے، اور اوتھے ایہناں نے جا کے بلوچاں نوں سٹیپ بیک کیتا، اوہناں دی نیشنل سٹرگل نوں، اور اوتھے جا کے نا اوتھوں آ گئے۔ بلوچ سارے اوہناں نے ٹنگ دتے، قرآن جیہنوں کہندے نیں، کتے تھلے لا کے، اور ایہہ جیہڑے نیں ایتھے جا کے پاور کوریڈورز دا حصہ بن گئے۔ ایہہ جتنے سارے سارے نیں، اوہناں دے وچوں کئی جیہڑے نیں، اوہناں دے اولاداں میں دیکھ رہیا، اوہ ماشاءاللہ ہن کمیونزم، سوشلزم اور اوہدے ٹیچر بنے نیں اور پڑھاندے نیں اور باقاعدہ اوہناں نے اپنا، مطلب، اوہناں دا اک انٹرٹینمنٹ دا اک جیہڑا نا لگژری اوہناں واسطے ایہہ چیزاں ورتنیاں۔ تے ایہہ مطلب مسئلہ اے کہ پنجاب دا جیہڑا سوجھوان اے یا پنجابی جیہڑا انٹلیکچوئل اے، ایہہ تے پنجابی توں، مطلب، ایہدے واسطے پنجابی جیہڑا صرف انٹرٹینمنٹ اے ایہدے واسطے۔ اک کل بڑی، کل سوادی اک سندھی پنجابی ویر نے، ناں نہیں میں لینا، کل بڑی سوادی اوہنے کیتی اور میں اوہدے نال پارشلی ایگریڈ ہاں، پارشلی ایگریڈ ہاں۔ ایگری کیوں نہیں ہاں، اوہ بعد چ کراں۔ اوہنے کہیا جی، پنجابی جیہڑا ہے نا، ساڈا جیہڑا پنجابی ہے، ایہدا رویہ جیہڑا ہے اوہ خارجی ہے۔ ایہہ ہر شے نوں خارج کردا جاندا اپنے وچوں، جد کہ سندھی جیہڑا ہے اوہ اپنے اندر لوکاں نوں شامل کردا ہے۔ مطلب اوہ پشتون آیا اوتھے، درانی اوہ سپیکر جیہڑا ہے، اوہ کہندا میں سندھ واسطے کٹ مراں گا۔ مطلب اوہ اپنے نال جوڑدے جاندے نیں لوکاں نوں۔ ایون جیہڑا ہندو سندھی ہے، اوہ بڑا سندھی نیشنلسٹ ہے۔ ساڈے جیہڑے نیں، اوہ ساڈا رویہ خارجیت والا ہے کہ اسی خارج لوکاں نوں کردے جاندے آں، کسے نوں ذات دی بنیاد تے، نسل دی بنیاد تے خارج کر دیندے آں، اوہ نیٹو دی بحث چ پے کے، کسے نوں مذہب تے مسلک دی بنیاد تے خارج کر دیندے آں اپنے آپ توں۔ تے یقیناً ایہہ چیز سانوں کمزور وی کردی ہے۔ لیکن دوجے پاسے ایہی آ جاندا ہے لال لال طبقہ جیہڑا ہے، ایہہ فیر ایہہ ہر شے نوں ہی نہیں، ایہہ سدھی گھیر کے لئی آندے نیں اور ایہناں دا اپنا ہیرو ہی کوئی نہیں۔ ہاں، نہیں، ایہہ جیہڑا نا خارج دا جتھے تعلق ہے، اسی تے ویسے نا اسی خارج نہیں، اسی وی جیہڑا انکلوسیولی مطلب لوکاں نوں لے کے چلدے رہے ہاں 1849 تائیں۔ اس توں بعد اسی تاں اپنی شخصیت ہی ختم کر لئی ہے نا۔ اینا اپنے دوجے پاسا ایہہ ساڈا کہ اسی تاں اپنی شناخت ہی ختم کر لئی دوجیاں نوں لیا لیا کے۔ اوہناں شناخت نہیں ختم کیتی۔ میں عرض کر رہیا سی کہ اسی 1849 چ اپنی ماں نوں خارج کر دتا۔ دیکھو نا، اک روف تھلے نیانیاں نوں کہہ رہے کہ خبردار دادا دادی نال ملے جا کے۔ اور اوہناں نوں چپ کرایا ہے، ہولی ہولی اوہدے نال گل کردے نیں کتے کرنا ہووے۔ اس توں وڈا، جدوں اسی اپنی ماں نوں خارج کر دتا، ماں پیو نوں گھر دے وچوں ایلیمینیٹ کر دتا، تے فیر اسی کیہڑا خارج تے کیہڑا؟ ایتھے تاں فیر جیہڑا مرضی لٹ مار کرے، ساڈی تاں اختیار نہیں۔ اور جیہڑا سندھی دا کہنا ہے نا، جیہڑے سندھی بھائی نے کہیا، مینوں نہیں پتا کی کہیا، لیکن اوہ اک اوہدا ایکسکیوز ہے، اوہدا اک ٹیکٹک ہے۔ ایسا نہیں ہے کہ سندھ دے وچ سندھیاں نے، اگر ایسی گل ہے تے سندھیاں نے تے سب توں پہلے اپنے سندھی ہندوآں نوں خارج کیتا۔ مطلب سندھیاں نے باب الاسلام نہیں بنایا، پوری اک تحریک چلا کے سندھ نوں ڈکلیئر کروایا۔ اور جدوں ایتھے بیراجز بنے تے جیہڑی زمیناں پلاج ہوئیاں سی ایہناں دیاں، جیہڑا خاص طور تے سندھ وچ بلوچ، سندھی بلوچ بیٹھا ہے، اوہناں دیاں زمیناں پلاج ہوئیاں سی سندھی ہندو کول، کیونکہ اوہناں دا ویاہ کرنا ہوندا ہے، دوسرا، تیسرا، چوتھا۔ اوہی تاں مطلب اوہدا تاں اپنا اک سٹائل ہے نا۔ تے اوہ کی ہویا، اوہ زمیناں وی لینیاں سی، فیر پورے یو پی دے نواباں نال رل کے ایہناں نے جیہڑا ہے 14 پوائنٹس جیہڑے جناح دے نیں، اوہدے وچ اک پوائنٹ نہیں سی، تسی رٹے مارے، "سندھ کو بمبئی سے علیحدہ کیا جائے"۔ اوہ کیہنے پوایا؟ ایہناں نے پوایا سی کہ اللہ دا واسطہ ہے، بمبئی کو ساڈی جان چھڑاؤ۔ ہن اوہ میرے خیال چ اوہ بمبئی توں ساڈی جان چھڑاؤ۔ کر رہے نیں اوہناں دے۔ اوہ اپنی کردے رہن، ہن تاں سر توں پانی، نہیں، سر توں پانی لنگھ گیا، اس طرح لنگھ گیا، سندھی ہندو چلا گیا، ہندوستان بھیا آ گئے، سارے مل لیا نا اوہناں نے۔ ہن جداں مرضی پٹن۔ فیر دیکھو جی، ایہناں نے فیر کی کم کیتا کہ 80s دے وچ پنجابیاں نوں پٹ کے سٹ دتا۔ ٹھیک اے، اسی کہنے آں، میں کہنا بالکل جیہڑا پنجابی سندھ بلوچستان دے وچ سندھی قوم، بلوچ قوم دے جیہڑے انٹرسٹ نیں، اگر اوہدی وائلیشن کردا اے، اوتھے اسیمیلیٹ نہیں ہوندا، بالکل اوہ مجرم اے۔ لیکن ایہناں نے کی کیتا؟ ایہناں نے مطلب اوہناں نوں پٹ کے اودھر ایہناں نوں باقاعدہ اوتھے اوہناں تے حملے ہوئے، اوہناں تے گینگ بڑے پئے نیں، آن ریکارڈ اے ہر چیز۔ ایہہ گل کوئی نہ کرے تاں علیحدہ گل اے۔ تے جیہڑا ایہناں نے فیر اپنا صرف اربن ایریاز the vote رکھن واسطے اور پنجاب دی رولنگ ایلیٹ نوں خوش کرن واسطے کی کیتا ایہناں نے کہ اسی سینٹر دے وچ وی رہیے، پنجاب ناراض نہ ہو جائے۔ پنجابی لوکائی نہیں، پنجاب دی رولنگ ایلیٹ، اوہنوں خوش کرن واسطے اور سندھ دے اربن ایریاز the vote لین واسطے فیر سندھی دے نال اردو نوں ایکول سپیس دے دتی۔ اگر تے تسی سندھ دے وچ سندھی رکھدے اور پلس اوہدے نال اوہ زبان ہوندی جیہڑی کہ روزی روٹی اور علم دیندی اے ماڈرن سائنسز دا، انگریزی مطلب میرا کہن دا، تے فیر سندھ دے وچ جیہڑا وی سندھی جاندا پرماننٹ سیٹل ہون واسطے، اوہنوں سندھی ویلے نے بنا دینا سی۔ فیر ٹوپیاں پا پا کے سندھی اور اجرکاں رکھ رکھ کے منافقانہ لوکاں نے نہیں کہنا سی، "آیا آج سے ہم سندھی ہیں، آج سے ہم نئے سندھی ہیں۔" ایہہ کسے نے نہیں کہنا سی۔ یعنی جسٹیفیکیشن نہیں دیندا ہوندا۔ سندھ، کسے وی قومی ریاست دے وچ ہمیشہ اس طرح ہوندا اے کہ لوک باہروں آندے رہندے نیں، اوتھے اسیمیلیشن the process ہوندا اے۔ اور اسیمیلیشن جیہڑی اے ہوندی اے کلچر، لینگویج اور اوتھے دے جیہڑے کامن انٹرسٹ نیں اوتھے دے لوکاں دے، اوہناں دے نال سانجھ دے وچ۔ اوہ سانجھ جدوں تہاڈی بن جاندی اے نا، تہانوں جسٹیفائی نہیں کرنا پیندا کہ بلھے شاہ کل نوں کہوے کہ میں وی پنجابی ہاں ویرے، مینوں وی من لوو، یا وارث شاہ کہوے۔ بابا، اوہ سید سن تے اوہ حالات نے اوہناں نوں، یعنی اوہناں the self explanatory جیہڑی اپیئرنس جیہڑی اے نا، یعنی اس ویلے پنجابی دا جیہڑا سارا کلاسک اور پنجاب دی جیہڑی سنجان اے، اوہ اوہناں توں ہوندی اے۔ تے اسے طریقے نال سندھ دے وچ میں سمجھدا سندھ دا جیہڑا رولنگ ایلیٹ اور انٹلیکچوئل سی، اوہ کوئی بہت وڈے بلنڈرز ہوئے نیں اور ہجے تائیں باز نہیں آ رہے۔ یعنی سندھ دے وچ اور بلوچستان دے وچ، ٹھیک اے، سندھی دا حق اے، بلوچستان دے وچ بلوچ دا حق اے، بالکل حق اے۔ اسی مندے ہاں کہ بلوچستان دے وچ پھاہے لا دو جیہڑا بلوچ انٹرسٹ دے خلاف جاوے، جیہڑا سندھ دے وچ سندھی انٹرسٹ دے خلاف جاوے، جیہڑا کے پی کے دے وچ پشتون انٹرسٹ دے خلاف جاوے، تے جدوں پنجاب دی واری آوے، اودوں پنجاب دے وچ آ کے سرائیکی صوبہ کھیڈو۔ مطلب، سانوں چوتیا سمجھ رہے نیں یا کی؟ مطلب، بندہ پچھن والا ہووے کہ تسی لوک اجرکاں بنا بنا کے ایتھے سٹو اور ایتھے، تے اگر تسی ایتھے سٹو گے تے شاہ لطیف نے تاں کہہ دتا اے کہ جے توں مینوں ماریں گا نا، تے ایہہ اصل دے وچ توں اپنی موت دا سامان پیدا کر رہیا ایں۔ ایہہ شاہ لطیف نوں اسی ایہناں دے سامنے لکھ لکھ کے لیٹر we سٹے نیں، اللہ دے بندیو، سانوں نہ منو، شاہ لطیف دی اس گل نوں من لو کہ میری تسی گوانڈھ دی توں موت دا سامان پیدا کر رہیا او، اپنی توں ہوشیاری دے وچ اپنے سندھی ہندو نوں تاں کڈھ لیا اور اوہدی جگہ تے منہ میں، کی کہندے، ہاتھ میں لوٹا منہ میں پان لے کے آ گئے او یار لوک۔ تے ہن تسی نویں گیم کھیڈ رہے او، تے نویں گیم کھیڈو گے تاں جیہڑی ریاست جیہڑی ٹیکٹکس کر رہی اے نا، جیہڑا انڈین اسٹیبلشمنٹ دے سٹائل تے کہ جینوئن قومی سوال نوں سوڈو قوماں اوہناں چوں کارو آؤٹ کر کے نا، کڈھ کڈھ کے لنگوسٹکس اور ایتھنک گراؤنڈز اتے تے اس سوال نوں ختم کرا دو۔ اور جس طرح انڈیا دے وچ کہے کہ ہاں، انڈیا میں دیکھ لو، اتنی سٹیٹس ہیں اور اتنی زبانیں، سب کے سب خوشی سے رہ رہے ہیں۔ کتھے خوشی سے رہ رہے نیں؟ انڈیا دے وچ جیہڑا حال اے اوتھے قومی سوال نوں، مثال میں انڈین پنجاب دی لینا، ایتھے اک مسکنسیپشن اے، عام بندہ کہندا اے، اوئے سکھاں نوں دیکھیا کنی زبردست پنجابی بولدے نیں، سکھ اوتھے دیکھیا پنجاب نال جڑے نیں۔ ایہناں نوں ایہہ نہیں پتا کہ انڈین پنجاب دے وچ جیہڑا پنجابی دی حالت اے، پاکستان دے لہندے پنجاب نالوں زیادہ بدتر اے۔ چاہے اوہ لینگویج اے، اوہناں نے اوہنوں، مطلب، جیہڑا اے نا، کہندے بیونڈ لمٹس جیہڑا اے اوہنوں سنسکرتائز کیتا اے، اوہنوں جیہڑا اے جیہنوں کہندے نیں، شدھ کرن دی کوشش کیتی اے کہ اسی نا ایہدے وچ پنجابی جیہڑا، تسی اوہناں دی رٹن پنجابی اور سپوکن پنجابی پڑھو نا، سنو اور اوہدا کرو، تہانوں جیہڑی رٹن اوہ سمجھ ہی نہیں آئے گی۔ اوہنوں اوہناں نے، اوہ آصف شاہکار صاحب دے کہن وانگ ہندابی بنا دتا اے۔ جس طرح ایتھے کئی جیہڑے نیں پنجابی دے ناں تے شاعری کر رہے نیں، تاں اوہ پنجابی دسدی نہیں، اوہ اردابی دسدی اے زیادہ تر، اور بنے پھردے نیں پنجابی دے پروفیسر۔ تے اسے طریقے نال اوہناں نے اوتھے کی کیتا کہ اک تاں زبان نوں مکو ٹھپیا، دوسرا اوتھے جیہڑی تحریک کھڑی چلائی گئی، اوہ ماشاءاللہ جیہڑا اوہنوں اوہی ملائیت والی یعنی خالصتانی تحریک چلائی گئی۔ اور اوس نوں دیکھدیاں ہویاں اوہناں نے کی کیتا کہ اوتھے جیہڑا ہے ایتھنک اور لنگوئسٹک گراؤنڈز دے اتے ہریانہ اور ہماچل پردیش جیہڑے اوہدے وچوں کڈھ دتے۔ تے جیہڑا اوتھے دا جیہنوں کہندے نیں مکو ٹھپ دتا اوہناں نے، اوہ پنجاب نوں پنجابڑی بنا دتا۔ میں اکثر لکھدا ہوندا، پنجاب نہیں، اوتھے پنجابڑی ہے۔ اوہ اس واسطے پنجابڑی ہے کہ جیہڑا اوتھے پنجابی پنجابی کیتی جا رہیا ہے، اوہنے دیکھو نا، ساڈے جیہڑے اوتھے بیلی نیں سکھ، اوہ خود کہن لگ پئے، "سانوں وکھرا کر دیو۔" اوہ کوئی اپنی ماں دھرتی دا انج چھڈدا؟ سٹانس تے ایہہ ہونا چاہیدا سی، جداں بلوچ لیندے نیں، جداں سندھی لیندے نیں، کہ جیہنوں بلوچستان چ رہنا ہے، جیہنے بلوچستان چ، جیہڑا بلوچستان دے انٹرسٹ ہے، جیہنوں بلوچستان چ رہنا ہے، اوہنوں جیئے بلوچستان کہنا ہے۔ جیہنوں سندھ چ رہنا ہے، اوہنوں سندھ دا 1 انچ نہیں اسی ونڈن داں گے۔ جیہنوں نہیں پسند، اوہ نہ رہوے، چلا جاوے۔ ہونا تاں ایہہ چاہیدا سی کہ بھئی جیہنوں پنجاب دی دھرتی دے وچ جیہنوں نہیں چنگا لگدا، جیہڑا ساریاں ایتھے عیاشیاں کٹ کے مگروں کہہ دیندا ہے کہ میں تو فلاں ہوں، تے فلاں ہوں تو فیر تو نکل ایتھوں۔ ایہہ بڑا سدھا جیہا اصول ہے، ساڈیاں گوانڈھی قوماں نے کیتیاں بیٹھیاں نیں۔ تے ایہہ ساڈے لوکاں نوں سمجھنا چاہیدا۔ میرا مقصد ہے کہ ساڈے تاں ایتھے نیشنلزم ہے، جیہڑیاں اسی گلاں کر رہے، بڑی مطلب ہے اتے دیاں جیہڑیاں کہہ لو کہ اوہ گلاں نیں۔ ساڈے تاں بیسکس نہیں پتا۔ ایتھے جیہڑے نیشنلزم دے ناں تے لوک بیٹھے گلاں کر رہے نیں، تہاڈے سامنے ہی ہے، ساڈے سامنے کی ہو رہیا ہے۔ اوہدے جیہنوں کہندے نیں الفابیٹس دا نہیں پتا کہ اسی جیہڑیاں بیسکس، دیکھو نا، مثال طور تے پنجابی کلچر ڈے ہے۔ اک عجیب گل ہے یار، لوکاں نے کیہا ساری ساری عمر کہندے نیں اسی پروفیسری کیتی ہے پنجابی دی۔ میں کیہا عامل پروفیسر نیں، مینوں تاں لگدا کہ ماں دے کہندے نیں جنازہ پیا ہے، تن تھوڑیاں قبراں فیر پٹ کے بیٹھے نیں۔ پنجاب اسمبلی توں قرارداداں پاس ہوئیاں پئیاں نیں۔ ایہی رولنگ ایلیٹ جنہاں نے انگریزاں اور مغلاں اور ساریاں دا ساتھ دتا، اوہ پنجاب اسمبلی توں قرارداد پاس کر کے ساڈا جنازہ تیار کیتی بیٹھے نیں۔ اور ایتھے کلچر ڈے they وچ کی پچھلے سال گایا گیا، "صہیونی میرا دل دھڑکے"، اور ایس سال کی گایا گیا؟ "اک پھل موتیے دا مال۔" یعنی کوئی دوسری قوم دا بندہ سندا ہے تے ہسدا وی اور پچھدا ہے، کہندا، "یار، کون لوک نیں جیہڑے تہانوں ریپریزنٹ کر رہے نیں؟" تے ایہہ گل ہے کہ اللہ کرے کہ ساڈے لوکاں دے وچ اور پڑھن۔ میں بار بار، میں واٹس ایپ گروپ بنایا، میں کہ منڈیاں نوں ایجوکیٹ کراں کہ پڑھو یار، اللہ دے بندیو، نیشنلزم ہے کی ہے؟ نیشنلزم دا مطلب جیہڑا ہے، اوہ جیہڑا ہے اپنے فنڈامینٹل رائٹس ہے۔ اور دیکھو، فنڈامینٹل رائٹس دے وچ سب توں وڈا ساڈیاں جس طرح معاشی رائٹس نیں، اکنامیکل رائٹس نیں، جیہدے وچ نوکریاں نیں، بزنسز نیں۔ میں پچھلے دناں چ اک بیلی بڑا ماشاءاللہ ڈان اخبار چ لکھدے نیں، بڑا جی انٹلیکچوئل، کیونکہ ایہہ تے گل ہے نا، جدوں کوئی اردو بولے یا انگریزی بولے تاں کیا باتاں جی، کیا باتاں۔ فیر اوہ پتا نہیں اوہدا کنٹینٹ جو مرضی ہووے، لیکن اوہدے پچھے جیہنوں کہندے واہ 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 واہ، اوہ بڑی ہوندی ہے۔ تے اوہدے نال میری ڈیبیٹ we ہوئی اس بھائی نال، میں ناں نہیں لیندا، لیکن ایہہ کہ اوہ میں مطلب جیہڑا ایشو ہے میں تہاڈے نال شیئر کردا، اوہ ایہہ ہویا کہ اوہ کہندے نیں جیہڑا کہ ایتھے ایلیزا آئرز جیہڑی ہے نا، اوہنے اپنی بک چ مینشن وی کیتا ہے۔ اوہ ایہہ وے کہ اوہ کہندی ہے کہ پنجاب دے وچ جیہڑی پنجابی دی گل کر رہے نیں، ایہہ تاں کھاندے پیندے لوک نیں، ایہناں دا تاں معاش اور ایہہ دس دا مسئلہ ہی کوئی نہیں۔ اوہ بندہ وی میرے نال ایہی بحث کری جاوے۔ میں کہیا، اچھا، توں لاہور چ بیٹھا ہیں، توں پورا اک بورڈ چلا رہیا ہیں، پنجاب دا جیہڑا پنجابی زبان دا جیہڑا اک فیس دکھایا جاندا ہے کہ ایہہ فلانا ادبی بورڈ ہے، اور توں مینوں کہی جا رہیا ہیں کہ پنجابی دے معاش دی گل نہ کرنا، پنجابی کسان مزدور دی گل نہ کرنا معاش دی، نہیں تاں لوک ہسن گے۔ یعنی اتنا وڈا گلٹ اس بندے دا، کیونکہ اوہدے اپنے بچے باہر نیں، اوہ آپ، کیونکہ اوہدی اک پوزیشن ہے، اوہ جیہنوں کہندے نیں پاور کوریڈورز دے وچ، اوہنوں نہیں دسدا پیا کہ پنجاب دے بچے زمیناں ونڈ ہو کے کلہ کلہ جیہڑا ویچ کے ڈنکیاں لا کے باہر جا کے کھوتا بن کے کم کردے نیں یورپ اور امریکہ، اوہدے چ کئی جیہڑے نیں راہ دے وچ مارے جاندے نیں۔ اوہنوں ایہہ نہیں پتا کہ پنجاب دا بچہ پہلاں تاں پڑھ نہیں سکدا، ایہدیاں سیٹاں جیہڑیاں نیں دوسرے چا کے لے جاندے نیں، اور جے پڑھ لوے تاں ایہنوں نوکریاں نہیں ملدیاں۔ تے نہیں، اوہناں دا مسئلہ ہی نہیں۔ اوہ تے اپنا اک مطلب اوہدے وچ بیٹھے نیں۔ تے اور ایتھے اوہ لوک آ کے کاؤنٹر پروپیگنڈا وی اینا ملدا ہے نا کہ ہن جنہاں بلوچ واویلا کردے نیں کہ جی مارے گئے، مارے گئے، لٹے گئے۔ ہن وزیر اعلیٰ بلوچ، وزیر اعظم بلوچ، سندھ دے وزیر اعظم، وزیر اعلیٰ بلوچ رہے نیں۔ مطلب تن صوبیاں چ تقریباً اوہناں دی حکومت ہے ایس ویلے، جیہڑے سب توں مظلوم کنسیڈر ہوندے نیں۔ تے پاکستان دے وچ اگر کوئی فائدے وچ حکومت کر رہیا اے، رولنگ ایلیٹ وی صحیح اے، تے اوہ بلوچ اے۔ تے سیکنڈ نمبر تے جیہڑا نیشنلسٹ بہت، دو صورتاں چ ہی پیسفل اے اور اپنے آپ مزے وچ اے، اوہ سندھی نیشنلسٹ اے، مطلب سندھ اے، سندھی نیشنلسٹ نہیں، سندھ۔ کہ مطلب سندھ وی ہر لحاظ نال اوہ پاکستان دے نال رہے، پاکستان توں وکھرا ہووے، اوہ مزے وچ ہی اے۔ ایہہ ساری کنفیوژن دا شکار جیہڑا اے پنجابی اے، جیہڑا مطالعہ پاکستانی پنجابی اے، یا اوہ وی اس گلوں کہ ہاں، اوہدی اشرافیہ جیہنوں اوہ فالو کردا اے، برادری دی بنیاد تے یا دھڑے دی بنیاد تے یا مسلک دی بنیاد تے، اوہ اوہدا سوچن نوں تیار ہی نہیں۔ اور اوہ جیہڑا دولے شاہ دا چوہا بن کے اوہدے پچھے لگا اے، اوہ آپ وی اپنے بارے سوچن نوں تیار نہیں۔ نہیں تے رون والی گل۔ ساری صورتحال کدھر جائے نا؟ ہاں۔ صحیح کہہ رہے ہو، صحیح کہہ رہے ہو۔ دیکھو نا، مطلب، میں جیہڑی تسی گل کیتی، میں پہلے عرض کیتی نا کہ دوسریاں قوماں نیں نا، اوہناں چ اصل چ، اوہناں چ جیہڑا نا اک دھڑیل اے، اس دھڑیل دے وچ اوہناں نے مختلف، اوہناں دے کنٹینجنٹس نیں۔ اک کنٹینجنٹ اے جیہڑا کہ بالکل کہندا اے کہ میں اس فیڈریشن دے وچ نہیں رہنا، چاہے اوہ پٹھان نیں، چاہے سندھی نیں، چاہے بلوچ نیں۔ اوہ کہندا میں نہیں رہنا، جو مرضی کر لو، اسی اک علیحدہ قوم آں، ساڈی ایہہ تاریخ اے، اوہناں دا اپنا سٹانس اے، ٹھیک اے، کوئی مسئلہ نہیں۔ اک دوسرا اے، دو ہور اوہناں دے اوہ نیں، یعنی اوہناں دے جیہڑیاں، اوہ کہہ لو کہ اوہناں دے قسم دے ٹروپس نیں۔ اوہدے وچ دوسرا کہندا اے کہ نہیں، نہیں، اسی پاکستانی آں۔ یعنی میں پٹھاناں دی مثال دینا، میرے خیال دے وچ پٹھان سب توں زیادہ ماشاءاللہ عیش کر رہے نیں اور سب توں زبردست طریقے نال وکٹم ہڈ وی ایہہ زبردست طریقے نال پلے کرنا جاندے نیں۔ دیکھو نا، پنجاب دے وچ چھوٹے توں چھوٹا اور وڈے توں وڈا بزنس کون کر رہیا اے؟ اور سانوں اوتھے ریڑھی لان دی اجازت نہیں ایہناں دے علاقے دے وچ۔ جے کوئی لا لوے۔ اوہ تاں دیکھو، اوہناں دا تاں شروع توں ایہہ رہیا اے کہ اوہ تاں توسیع پسندی ولے رہے نیں اور 1500 سال توں پچھلے توں اوہ ایدھر نوں ہی ودھدے رہے نیں۔ ہن وی اوہ اک مختلف قسم دی یلغار اے، جیہڑی کہ ڈیموگرافی بدلن دے چکر چ اک جمہوری طریقے دی یلغار کیتی جا رہی اے اور ایتھے روزانہ دی بنیاد تے ہزاراں پشتون، پٹھان، افغان ایتھے آ کے آباد ہو رہے نیں، ایتھے وی اور سندھ چ وی۔ ہزاراں، لکھاں، لکھاں ایتھے بیٹھے نیں۔ اور کوئی روک ٹوک نہیں، ایتھے کوئی شعور نہیں۔ اسی بھنگڑے پا رہے آں، اسی نچ رہے آں کلچرل ڈے نوں۔ اوہ تسی جیندے رہو گے تے تہاڈی کوئی رہتل بچے گی یا تہاڈی کوئی زبان بچے گی؟ تہانوں تاں اونج ہی اوہ مارو نیں، مکان لگے نیں اصلوں ہی۔ بئی کنے سارے علاقے نیں جتھوں ہن پشتون ایم پی اے بنن لگ پئے نیں پنجاب دے۔ کنیاں ساریاں تھاواں تے ڈیموگرافی آلریڈی تبدیل ہو چکی اے یا تبدیلی ولے گامزن اے۔ پنڈی شہر چ تسی بیٹھے ہو، تہانوں اندازہ پنڈی دا۔ جی ہاں، جی ہاں۔ نہیں، لاہور چ نہیں اے۔ لاہور، پرانا لاہور سارا خرید لیا اوہناں نے۔ مین مارکیٹ گلبرگ کیہڑیاں دکاناں؟ ایتھے اوہ اوریکا سینٹر پورا اوہناں دا اے، ارباں روپے دا۔ اچھا، ایہہ کی کہہ رہے نیں؟ اچھا، فیر مزے دی گل اک ہور، ہاں، اوہ انٹرسٹنگلی اوہناں نوں ساڈا جیہڑا رائٹ اے، اوہدے ہیرو وی اودھروں آندے نیں تے ساڈے لیفٹ they hero وی اودھروں آندے نیں۔ مطلب، جمعیت علماء اسلام دے مولانا فضل الرحمان صاحب، جماعت اسلامی والے جیہڑے نیں، اوہ امیر جماعت اسلامی، اوہ مطلب پشتون ہی پشتون، سراج الحق صاحب۔ اور میں ایہناں the formation دی گل کر رہیا سی۔ فیر ایہہ نیں، پشتین ہوری نیں۔ میں ایہناں the formation دی گل کر رہیا کہ تن قسم the formations نیں۔ اک اے جیہڑی کہ کہندی کہ اسی جیہڑا اے، مثال طور تے پشتینی نیں، اوہ صاف کہندے نیں اسی افغان آں، یا اے این پی والے نیں، یا مطلب پشتونخوا ملی عوامی پارٹی، اوہ صاف کہندے نیں، without any ambiguity they claim that we are Afghan. اور اوہناں دے اپنے، ٹھیک اے، اسی وی مندے آں، بالکل، اوہ تہاڈے افغانستان دے نال تہاڈے ہر قسم دے تعلقات نیں، اک نیشنلسٹ ہون دی حیثیت نال اسی کہنے آں، ٹھیک اے جی۔ اچھا، اوہ جیہڑی اک پریشر کریئیٹ کردے نیں، اک جیہڑا نا، اک اوہ جیہڑا بناندے نیں، اوہدا فائدہ کون چاندا اے؟ میں اصل دسنا ایہہ چاہ رہیا، اوہدا فائدہ چاندا اے گل خانی۔ اوہ گل خانی سارا پنجابی کہندا اے، توں میرے فریج دے وچ کی، توں میرا منجا لے، توں میرے فریج دے وچوں چیزاں کڈھ کے کھا، جس طرح توں کہے گا خان جی، میں تیرے واسطے حاضر ہاں۔ اپنے بھرا واسطے میں نہیں کجھ وی کرن لئی تیار، لیکن میں تیرے واسطے حاضر ہاں۔ اور ایہہ خان دے دروازے تے جاوے، پہلے تاں پچھدا، ایہدی پروفائلنگ راہ چ شروع ہو جاندی ہے۔ گڈی دے وچ بیٹھا ہووے نا، پچھنا شروع کر دیندے، ہاں بھائی جان، کیسا ہے، کدھر جا رہا ہے، کیا نام ہے تمہارا؟ اچھا یار، پنجاب تو فلانا جگہ سے آ رہا ہے۔ یعنی ایہہ کوئی گلاں ایس طرح دیاں چھپیاں یا لکیاں نہیں اج کل سوشل میڈیا دے دور چ۔ اور جدوں تسی اک تاں یعنی تہاڈی انٹرنس تک اوتھے بڑی اوہدے تے چیک ہے، فیر ایہہ تہانوں گھڑے چوں پانی نہیں پین دے گا۔ میں مثال دے رہیا، مطلب میرا اک میٹافورک، اک میں ایگزامپل دے رہیا کہ تہاڈے ایتھے ملائیاں، مکھن ملائیاں چل رہیاں نیں، اور صرف اک نہیں ہے، میں تہانوں دسیا چار چفیریوں لشکر آئے نیں۔ سندھی بلوچ ایتھے بہہ کے کہہ رہیا کہ اساں سرائیکی صوبہ بنیسوں، اساں تاں ایتھے بابا، اساں وکھری قوم ہاں۔ کوئی کہن والا؟ پنجابی کی بیٹھا ایتھے ساؤتھ پنجاب دے وچ، اوہی برادریاں بیٹھیاں نیں پنجابی۔ دیکھو، بڑی ہاسے والی گل ہے۔ بلوچ ساڈا چیف منسٹر پنجاب دا، بزدار صاحب، اوہ بلوچی ڈے مناوے، اسی خوش ہونے آں۔ بلوچ اک قوم ہے، بلوچستان اوہناں دا وطن ہے۔ اسی اس گل تے بڑے راضی ہاں کہ بلوچ اپنا کلچر ڈے منان، سندھی منان، پٹھان منان، ساڈے گوانڈھی نیں، بھرا نیں۔ لیکن ایہہ تاں نہیں ہو سکدا نا کہ بلوچ کلچر ڈے they نال فیر اک سوڈو کوئی کڈھ کے تے کلچر ڈے منانا شروع کر دیوو پنجاب دے وچ، اور پنجابی کلچر ڈے بالکل اوہنوں اگنور کر دیوو۔ ایہہ تاں بڑی عجیب گل ہے نا۔ مطلب تسی ایہنوں اس طرح سمجھن دی کوشش کرو کہ بلوچستان دا جیہڑا چیف منسٹر لایا گیا، میں تاں نہیں کہاں گا بنیا، جیہنوں سلیکٹ کر کے باقاعدہ، اوتھے تاں حکومتاں بندیاں نیں نا، مطلب بنائیاں جاندیاں نیں، بلکہ اوتھے کی، ایتھے جیہڑیاں سو کالڈ پارٹیاں نیں پاکستان دے وچ، اوہ تاں ساریاں بنائیاں جاندیاں نیں۔ اوہ تے 47 توں پہلے وی ایتھے الیکٹیبل جیہڑے نیں یونینسٹ پارٹی دے، راتوں رات جیہڑے نیں مسلم لیگ چ پا دتے گئے، پوری ایہہ ایہناں the history ہے۔ تے اوہ جیہڑا اوتھے جام صاحب بیٹھا ہے، اوہدی جرأت ہے کہ بلوچ کلچر ڈے توں علاوہ کوئی ہور کلچر ڈے اوتھے اناؤنس کر دیوے کہ اج توں اسی جاموٹی کلچر ڈے یا فلانا کلچر ڈے منا رہے جے۔ اور خاص طور تے پتہ وی ہووے کہ اوہ جیہڑا کلچر ڈے وے، اوہ ایکچولی اوہدا مڈھ وی، یعنی اوہ چادراں جیہڑا پھاہا تیار کیتا گیا، اس وچ بلوچ قوم واسطے تیار کیتا گیا۔ جام سوچ نہیں سکدا، حالانکہ جام اپنے ریجن دے وچ سندھ دے نال لگدا ہے، بڑے سٹرانگ لوک نیں، لیکن جام سوچ نہیں سکدا، کیونکہ اوہ جیہڑا گروپ اٹیچمنٹ ہے نا، گروپ اتنا پاورفل ہے کہ جام خواب چ وی نہیں سوچ سکدا۔ ایتھے گروپ چ، ایتھے جٹ کہہ رہیا، ارائیں کہہ رہیا، ایتھے جٹ ارائیں خود کہہ رہے نیں، ہاں ہاں، پنجاب ونڈ دو۔ اوہ جٹ ارائیں، میں پہلے عرض کر دتی شروع چ ہی۔ تنظیماں بنیاں نیں، اوہ نویں نویں منڈے ساڈے، منڈیر جیہڑی نیشنلسٹ ہوئی اے، اوہ ساری دیہاڑی آپدی آپدی قوم نوں اوہ کردی رہندی، گلوریفائی کردی رہندی۔ اوہ چنگے قوم پرست نیں، اوہ ساری دیہاڑی اوہ برادری ازم چ کھبے رہندے نیں۔ جد تک جٹ، راجپوت، ارائیں، ایسا گجر، اعوان، ساڈے ایتھے تے جتنیاں وی برادریاں نیں، ساڈے سید، ساڈے جتنیاں وی ساڈیاں برادریاں پنجاب دیاں، یار، ساریاں دے سیلف ڈیفائنڈ نیں۔ ایہناں نوں نہیں کسے نوں سمجھ آندا نا۔ میں اکثر جیہڑے کہندے نیں ساڈے ایتھے بہہ کے اپنا آئیڈینٹٹی کرائسس دا، ریاستی جبر نال جیہڑا ایہناں تے آئیڈینٹٹی کرائسس منڈھیا ہویا ہے اک پاسے، اوہ جیہڑا اوہدا سفر کر رہے نیں، میں کہندا تہانوں اپنی آئیڈینٹٹی چیک کرانی ہے نا، ذرا بلوچستان ونجو۔ دس دین گے توں نظر آ رہیا اے، تیری اٹھن بیٹھن ویکھن، تیرا بولارا، توں کہندا رہے گا میں سرائیکی ہاں یا میں پوٹھوہاری ہاں یا میں فلانا۔ تے مطلب ایہہ بلیسنگ ان ڈسگائز والی میں گل دسنا چاہ رہیا کہ مینوں جیہڑی گولی وج رہی ہے، گالی اور گولی، اوہ میرے اوس انکار توں ہے جیہڑا کہ مینوں فطرت دیندی ہے، اوس حقیقت توں۔ اوہ حقیقت کی ہے کہ میں پنجابی ہاں یار۔ میں پنجابی ہون دا انکار جتنا کراں گا، اتنا ہی میں نہ صرف خود ڈباں گا، بلکہ میں حقیقت دساں، میں انوائرمنٹل سائنسز دے وچ بحیثیت سٹوڈنٹ جاندا کہ جیہڑا ساڈا پورا جیہڑا ایکو سسٹم ہے، ایہدے وچ مختلف سسٹم انٹرڈیپینڈنٹ ہوندے نیں، سپیشیز انٹرڈیپینڈنٹ ہوندے نیں۔ اک سپیشی اگر ایکسٹنکٹ ہو جائے نا، دوسرا جیہڑا ہے، اوہدی جیہڑی سروائیول وی خطرے چ آ جاندا ہے۔ یعنی اگر پنجاب دا وجود، پنجابی دا یا سندھی دا یا بلوچ دا یا پٹھان دا وجود ختم ہوندا ہے، تاں ایہدا مطلب ہے کہ ساریاں دا وجود جیہڑا خطرے چ آ گیا۔ تے ساڈے پنجابیاں نوں خاص طور تے سمجھن دی لوڑ ہے، ساڈے گوانڈھیاں نوں وی سمجھن دی لوڑ ہے کہ بھئی اسی دوسرے دے گھر دے وچ بھا نہ لائیے۔ لاساں تے ساڈے گھر دے وچ جیہڑا ہے نا، اوہ زیادہ فیول پیا ہے۔ اور ایہہ کہنا کہ میں مینج کر لاں گا، مینج نہیں ہوندا ہوندا۔ جدوں چین ری ایکشن، اوہ کیمسٹری چ اسی کہنے، جدوں چین ری ایکشن شروع ہو جائے نا، خاص طور تے فیر جیہڑا فشن اور فیوژن، اوہ فیر ایہناں کول نہیں کسے کول رکیا جاندا، بالکنائزیشن the process جیہڑا فیر اوہ نہیں، ریاست کول وی نہیں رکدا ہوندا۔ تے اس کر کے اسیں کہنے آں کہ جیہڑا مدر نیچر نے اک ایوالو کیتیاں نیں نیشنز، اوہناں دے فنڈامنٹل رائٹس دیو یار۔ اسیں دو جگہ توں، سپریم کورٹ توں اور اوتھوں لاہور ہائی کورٹ توں طاہر سندھو ویر جیہڑا ہے، اوہنے کیس جتیا، اللہ اوہنوں جزائے خیر دے، خوش رکھے۔ اسیں ایتھے سپریم کورٹ توں لیا، میں فیر ایتھے اسیں کیس کیتا ہے کہ یار پنجاب چ ماں بولی لاؤ یار، پنجابی لاؤ یار، نہیں لگن دے رہے۔ اور ایہدا نتیجہ کی ہے؟ اوہنوں ڈیلے کر رہے نیں۔ اوہ جیہڑے ایتھے ایہناں دے مختلف جیہڑیاں اوہ بیٹھیاں نیں، مختلف جیہڑے ایہناں دے الیکٹیبلز، میں تہاڈے چینل تے میں سخت لفظ نہیں ورتدا، میں اوائیڈ کرن دی کوشش کر رہیا۔ تے اوہ جیہڑا ہے، اوہ بیٹھے نیں، اوہ کی کر رہے نیں؟ یعنی ساڈی ماں بولی نہیں لا رہے یار۔ دیکھو، سوچو، اندازہ، مطلب ایہہ سوچن والی گل ہے نا کہ ساڈی ماں بولی ساڈے بچیاں the fundamental right ہے کہ اوہ اپنی ماں بولی دے وچ اوہدا میڈیم آف انسٹرکشن دے طور تے پڑھے، اور اوہنوں جتنے وی سبجیکٹس نیں پرائمری لیول they, اوہ سارے دے سارے اوہدی ماں بولی چ ہونے چاہیدے نیں۔ فیر گریجولی، ٹھیک ہے، تسیں دوسریاں زباناں سکھانیاں نیں، اوہ لینگویج اور لٹریچر دے فرق نوں ایہناں نوں سمجھنا چاہیدا ہے۔ لینگویج جیہڑی ہے، کوئی وی سکھ سکدا ہے۔ میں پشتو، میں تاں ایہہ سجیشن وی دتی سی کہ اوہدے وچ جیہڑا ہے اسیں لینگویجز انگریزی ساڈے بچیاں نوں آنی چاہیدی ہے۔ کنیاں نوں انگریزی آندی پنجاب دے وچ؟ کہندے بڑے قابل پھردے۔ میں دیکھیا ایتھے گورنمنٹ کالج اور یونیورسٹی دے وچ جا جا کے انگریزی دے، سائنس دے چھڈو، جیہڑے لٹریچر دے انگریزی دے پروفیسر نیں، اردو چ لیکچر دے رہے ہوندے نیں۔ چیک کر لو۔ ایہہ کہندے نیں بلوچستان والیاں نوں کجھ نہیں آندا، فلانیاں نوں۔ اوہدا تاں رولا جیہڑا ہے نا، اوہ سندھی ساڈے توں بڑے اگے نیں نیشنلزم چ۔ لیکن میں ایہہ سمجھنا کہ سندھی دانشور وی اس چیز چ بہت ماڑا رہیا ہے کہ ایہناں نوں اج تک ایہہ ہی نہیں سمجھ آئی کہ لینگویج سکھانی کنج اے، لینگویج سکھائی جاندی ایہہ۔ اوہ اج تک نہ تاں پنجاب چ کسے نوں انگریزی بولنی آئی، نہ سندھ چ آئی۔ ایہناں نوں لینگویج دے جیہڑے چار ڈسپلن ہوندے نیں، ریڈنگ، لسننگ، رائٹنگ، سپیکنگ، اس طریقے نال لینگویج ایتھے پڑھائی نہیں جاندی، نہ اردو پڑھائی جاندی۔ اسیں گلابی اردو بولدے رہے، مر گئے، آپدی شناخت گوا بیٹھے۔ اوتھے وی ایہہ حالت ہے کہ اوہناں دی وی، کسے دے وی، پاکستان دیاں چارے بنیادی اکائیاں دی 72 سال توں اردو ہی سدھی نہیں، انگریزی دی تاں گل دور دی گل ہے۔ پٹھان جیہڑا ہے اوہ اردو صاف نہیں بول سکدا، سندھی اردو صاف نہیں بول سکدا، پنجابی، دیہی پنجابی اردو صاف نہیں بول سکدا، بلوچ وی میرا نہیں خیال کہ اردو صاف بول سکدا۔ اوہ کوئی وی قوم جیہڑی چار بنیادی اکائیاں چوں اردو ہی نہیں صاف بول سکدی، انگریزی تاں بہت دور دی گل۔ ویسے آپس دی گل دساں، اوہناں دا جیہڑا ریزسٹنس دا اک بہت وڈا جیہڑی ڈپکشن اوہ مطلب کراندے نیں نا، اوہ انٹینشنلی بروکن اردو بولدے نیں۔ پنجابی کوشش کردا ہے میں اوہناں ورگی بولاں جیہڑا اہل زبان نیں۔ اور ایہدی جتنی کوشش ہے، ایہنے جنی ایفرٹ کیتی ہے، اینا لکھیا، اور فیر وی ایہہ ڈانگر دا ڈانگر نوں کہندا، پر ڈانگر نہیں کہندے سانوں۔ نہیں، ایہہ قصور، ایہہ تاں جیہڑا شہری پنجابی نیں، ایہہ تاں اینا کو اے۔ آہ جیہڑا ترقی پسند محفلاں والا نا، چست پجامیاں والا، ایہہ تاں بہت چھوٹا ہے۔ جے اصل پنجابی تاں اوہ ہی ہے جیہنوں اسیں پنجابی مننے، اوہ تاں دیہی پنجابی۔ اوہ دیہی پنجابی جیہڑا، اوہ گلابی اردو وی بڑی اوکھی بولدا ہے۔ مطلب میں عرض ایہہ کر رہیا سی نا کہ یعنی ریاست اس چیز نوں منے نا، جیہڑے ساڈے اتے رول کر رہے نیں، اوہناں نوں ایہہ گل کیوں نہیں سمجھ آ رہی یار؟ بار بار 71 ہویا، ہن بلوچستان دیکھ لو، باقی جگہ تے اوہ کہہ رہے نیں ساڈے بچے تے باہر نیں، ایہہ رلن، ایہناں دے آ کے جو مرضی کرن۔ نہ، اس طرح نہیں ہونا چاہیدا، نہ ہوئے گا انشاءاللہ۔ اس واسطے نہیں ہوئے گا کیونکہ ساڈا ایہہ مڈھلا حق ہے، انسانی حق ہے، آئینی حق ہے، اسلامی حق ہے۔ اوہ حق ہے وے کہ میرے بچے نوں میری ماں بولی چ پڑھ۔ اچھا، ایتھے ایسے اگنورنٹ لوک نیں، میں کہندے نیں، لے پنجابی دے وچ کیہڑا ملازمت مل جاندی، اوہ اردو چ کیہڑی ملدی ہے، مینوں دسو نا ذرا۔ ایہہ LDC، کوئی کلرک، کوئی ڈائری کرن والا جیہڑا بھرتی کردے نیں، اوہنوں وی انگریزی نہ آندی ہوئے نہیں رکھدے، کیونکہ آفسز دی لینگویج۔ اچھا، صرف ایس فیڈریشن دے وچ پاور the language نہیں ہے انگریزی، بلکہ انٹرنیشنلی اک لنگوا فرینکا ہے۔ ریئلٹی نوں مننا پئے گا کہ جتنے ماڈرن سائنسز دے جتنے وی جیہڑے ڈسپلنز نیں، اوہدے وچ انگریزی ورتی جاندی ہے۔ تے اسیں اپنے بچے نوں، میں اپنے بچیاں نوں، میں بلوچاں کولوں رہ کے، پٹھاناں کول رہ کے میں سکھیا کہ ماں بولی پلس انگریزی دے وچ بچیاں نوں اوہ کرو چنگا۔ ایہدا مطلب ایہہ نہیں کہ میں کسے زبان دے خلاف ہاں۔ بھئی میں اس توں بعد چاہواں گا میرا بچہ پشتو، سندھی، بلوچی دے وچوں اک چیز سکھے۔ میرا بچہ سب توں پہلے اپنی ماں بولی دے جتنے ڈائلیکٹس نیں، اوہنوں آنے چاہیدے نیں۔ محمد صلی اللہ علیہ وسلم دی مثال نہیں ساڈے سامنے کہ آپ نوں عرب دے جیہڑے اوہ شیپرڈز دے جدوں حوالے کیتا گیا، اوہ اک اوہناں the cultural اوہ وی سی، تے اوہدے وچ فیر اوہناں نوں سارے ڈائلیکٹس آ گئے۔ اور جدوں وی، whenever he would, you know, address, invite someone towards, you know, right path by communicating the message of Allah, so he would try to utmost use the same dialect of that region, those people. اوہ assume کردے سن کہ یار، yes, he is among us, اوہ ساڈا بندہ ہے۔ اور ایہہ بینگ اے ٹیچر ساڈے صوفی اوہناں دے ہی فالوور سن نا، پنجاب دے ست صوفی، تے اوہناں وی پنجاب دی ہر بولی بولی۔ ہاں، اور پتہ کی، جدوں تسی لوکاں نوں اوہناں دی زبان چ کردے ہو نا، ایہہ اک سائیکولوجیکل امپیکٹ ہے۔ لوک کہندے نیں، "اوہ ساڈا اپنا بندہ ہے، سنو ایہنوں کی کہندا ہے۔" یعنی جدوں ایہہ اک اٹیچمنٹ ہو جاندی ہے، اک کمیونیکیشن جیہڑے بیریئرز نیں ختم ہو جاندے نیں۔ تے ایہہ ساڈے جیہڑے، مطلب میں دسنا ایہہ چاہ رہیا کہ ماں بولی توں بعد ایہناں نوں اگر لینگویج سکھانی ہے، 6 مہینے دا نہیں، سال دا، حد سال دا، سال توں ودھ نہیں لینگویج دے کورس ہوندے دنیا چ کتے وی۔ لنگوسٹکس دے ٹافل کردے نیں منڈے، کنا کورس کردے نیں، پچھو ذرا، چیک کر کے دیکھ لو۔ ایہہ جیہڑا اینے ہی سال، 6 مہینے دے ہوندے نیں، زبان سکھنی ہوندی نا۔ بہت زیادہ۔ جیہڑا لارنس سی، تاریخ دا بڑا مشہور کریکٹر لارنس، اوہ ست اٹھ زباناں جاندا سی اور جتھے وی جاندا سی مقامی لوک اوہنوں پچھاننا مشکل ہو جاندا سی اوہناں نوں کہ ساڈے وچوں ہے یا باہروں ہے۔ جی ہاں جی۔ تو اوہ میں کہنا چاہ رہیا سی، یعنی پنجابی پلس انگریزی، اس توں بعد فیر ایس فیڈریشن دے وچ گوانڈ دی زبان، اپنے ڈائلیکٹس بچیاں نوں آنے چاہیدے نیں، فیر گوانڈ دیاں جیہڑیاں زباناں آؤن۔ اس طریقے نال ہی ہوندا نا کہ اسی جیہڑا ہے اک ہارمنی آندی ہے، اک سوسائٹی دے وچ چیزاں چ اک دوسرے نوں سمجھن دا موقع ملدا ہے۔ تے اس توں بعد تسی عربی سکھاؤ، اس توں بعد تسی فارسی سکھاؤ، مطلب اوہ دنیا دیاں زباناں پئیاں نیں۔ اوہی گل ہے کہ اوہ نالج گھروں ٹرنی ہے۔ جدوں مدر لینگویج آندی ہوئے گی، تہاڈا ایکسپریشن اوریجنل ہوئے گا، تے فیر تسی ٹرانسلیشن کرو، کچھ وی کرو، اوہ سارا کچھ جیہڑا ہے اوہ ٹھیک ٹھیک جائے گا۔ تے جے تسی مدر لینگویج ہی نہیں جاندے، تے فیر سارا کچھ ہی تہاڈا غلط ہی جائے گا، اور اوہ نظر آ رہیا سانوں۔ اوہ نالج بیس جیہڑا ہے ساڈا، اوہ مصنوعی ہے، رٹے تے۔ اللہ کرے ایہناں نوں سمجھ آوے، نہیں سمجھ رہے۔ اندروں متحدہ پاکستان کھرچنا اوکھا ہویا ہے۔ اک پاسے ریاست جیہڑی ہے نا، اوہدے کول دیکھو ریاست کیوں پاورفل ہوندی ہے؟ اوہدے کول ایجوکیشنل سسٹم ہے، اوہدے کول میڈیا ہے۔ ہن سوشل میڈیا دے دور چ وی ایہناں نوں سمجھانے آں، لوک پڑھدے نہیں۔ پڑھن دا کہندے نیں لوک، کون پڑھے، پڑھن the time ہی نہیں۔ بس ہاں، ایتھے تے دانشور دیکھو نا، ماشاءاللہ، پنجاب دی اگر سوسائٹی نوں سمجھنا ہووے تے دانشور تہانوں پتہ لگدے نا کہ لوکاں دی ملینز دی میں دیکھیا فالوئنگ کی ہے کہ ایہناں دی، جیہڑے کہ گلابی اردو دے وچ، بسم اللہ، ابا جی کیسا پکایا ہے؟ اوہ کہندا، بہت شاندار۔ اوہنوں اس توں زیادہ کہن دی نہیں اوہ مطلب اجازت۔ آہو۔ سبحان اللہ۔ اوہ جیہڑا اوہ یوٹیوب والا اخیر چ ابے نوں کھواندا ہے۔ میں اک دس رہیا، اوہناں دیاں ملینز، بلینز دیاں فالوئنگ ہوئیاں نیں۔ نویں نویں چینل کھول رہے نیں۔ اس توں پتہ لگدا کہ سوسائٹی کتھے کھڑی ہے۔ بھولے ریکارڈ دی فالوئنگ ویکھ لو۔ بھولا ریکارڈ۔ بھولا ریکارڈ ہے۔ مطلب پنجابی اپنا لیول تاں سمجھے نا۔ ایہہ جیہڑا پاکستان دا تے دین دا ٹھیکیدار بنیا ہے، اپنا ذرا انٹلیکچوئل لیول تاں سمجھے کہ ایہدا انٹلیکچوئل کڈا پست ہے، کڈا لو ہے، اور ایہدا معیار کی ہے۔ بھولے ریکارڈ توں ویو کردا ہے، ایہہ ٹک ٹاک دیاں ویڈیوز ویو کردا ہے، شیئر کردا ہے۔ ایہہ مطلب اوہ، اچھا، فیر اوہ جیہڑی اردو بولدا ہے، اوہ بھائیا، اوہ ٹوٹلی پنجابی بولدا ہے، اوہ لگدا ہی نہیں اردو بولدا پیا۔ تے تینوں کی اوکھا ہون دی لوڑ کی ہے؟ یار، ہاں، مطلب دیکھو نا، اس گل نوں سمجھ، فیر میں عرض کر رہیا کہ ایہدے وچ جیہڑا نا، مطلب، ایہہ جیہڑا دیکھو، گلاں تاں بہت ساریاں نیں، کیہڑی کیہڑی بندہ گل کرے۔ تے گل تے ایہہ وے کہ ساڈے جیہڑے لوک نیں، ایہناں نوں پڑھنا چاہیدا ہے۔ پاکستان یا اسلام دی جدوں اسی گل کردے آں، میں نہیں کہہ رہیا کہ میں، بھئی تسی پڑھو سہی کہ اسلام دے، ماں بولی دا اسلام چ کی، قرآن دے وچ آیتاں نیں کلیئرلی۔ یعنی اوتھوں نہیں سمجھ آ رہی ہے، تسی ذرا سندھ، بلوچستان اور کے پی کے دے وچ 2 مہینے دا چلہ لایو، تبلیغ والیاں دا کہنا، 2 مہینے سال دا چلہ لایو۔ ساڈے مولوی دا کی رول ہے؟ ساڈے مولانا حضرات جیہڑے نیں، اوہناں جتھے ٹھٹھا لانا ہوندا ہے نا، اوتھے اوہ پنجابی نوں جڑ جاندے نیں، تے جتھے اوہناں کو سنجیدہ اپنے آپ نوں عالم ثابت کرنا ہوندا ہے، اوتھے اقبال دا اک اوکھا جیہا شعر پڑھ دیندے۔ ایہہ اوہناں دی علمیت اے ساری۔ ایہدے وچ ایہہ جیہڑے میں دو فارمیشناں دی تاں گل کیتی، اچھا اے تسیں ایہناں دا ناں لیا۔ تیسری فارمیشن جیہڑی اے نا، جس طرح میں پٹھاناں دی گل کراں، اوہ تیسری اے اوہناں دے مذہبی جیہڑیاں جماعتاں نیں اوہناں دی۔ اوہ کی کردے نیں کہ جدوں پہلیاں دو فارمیشناں بالکل ناکام ہو جاندیاں نیں، تیسریاں اوہ لے کے تسبیح کڈھ کے آ جاندے نیں۔ اوہ کہندے نیں، لے، ہم مسلمان ہیں۔ اپنے اوتھے اوہ شیئر کرن واسطے تیار نہیں، ایتھے جو سارے دا سارا لٹن واسطے تیار نیں۔ ساڈا اوہ عالم جیہڑا اے، اوہنوں ایہہ گل نوں سمجھنا ہوئے گا۔ اگر قرآن دیاں آیتاں، حدیث مبارکہ سندھ، KPK اور بلوچستان دے وچ اپلائی ہوندیاں نیں بلوچ، پٹھان اور سندھی دے حق واسطے، اوہی آیتاں اور احادیث مبارکہ جیہڑیاں نیں، اوہ پنجابی دے حق واسطے کیوں نہیں اپلائی ہوندیاں؟ دیکھو یعنی نا، اگر میں ہن، ایہہ ٹھیک اے، اگر میں تے ایہہ کہنا پیا کہ آہ جیہڑا رویہ اے کہ فنکاراں توں لے کے مولویاں تیکر، علماء تیکر، کہ پنجابی نوں صرف ٹھٹھے واسطے ورتنا اے۔ اوہ مولانا ناصر مدنی ساڈے منڈیاں نوں بہت پسند نیں، پر اوہ وی کی کردے نیں کہ اوہناں ٹھٹھے واسطے پنجابی رکھی اے۔ سنجیدہ گل واسطے، ہاں، سنجیدہ گل واسطے پنجابی کسے نہ فنکاراں کول اے، نہ آرٹسٹ کول اے، نہ دانشور کول اے، نہ ترقی پسند لبرل لیفٹ کول اے، نہ ایہناں مذہبی لوکاں کول اے۔ اوہنے جدوں مذاق اڑاؤنا اے یا جدوں گال کڈھنی۔ یعنی پنجابی نوں، میں اصل چ کہنا چاہ رہیا، پنجابی نوں کانشسلی ورت کے کہ میرا ایہہ مڈھلا حق اے، اسلامی حق اے یار۔ میں تہانوں دساں کہ ایہہ ساڈا مڈھلا اسلامی حق اے۔ اگر ایہنوں سمجھ کے، اور میں کہندا کہ مینوں نہ سمجھو، تسیں بنگالی نوں نہیں سمجھ سکے، سندھی، بلوچ، پٹھان عالم نوں سمجھ لو، چاہے اوہ کسے وی پارٹی دا اے، چاہے کسے وی فرقے دا اے، اوہنوں سمجھ لو، تہانوں سمجھا دے گا کہ میرا کی حق اے۔ جدوں تسیں اوہدے علاقے چ جاؤ گے نا، اوتھے رہو گے، اوہ دسے گا کہ میرے ایتھے دا جیہڑا حق اے، ایتھے دا معاش دا، سیاست دا، ہر شے دا، اوہ میری قوم دے بچے دا حق اے۔ اوہ تہانوں اسلام دیاں جیہڑیاں یعنی سورسز نیں جورسپروڈنس دیاں، قرآن اور سنہ، اوہدے وچوں کڈھ کے دسے گا، ثابت کرے گا۔ ایہی سراج الحق، ایہی فضل الرحمان، ایہہ تہانوں کڈھ کڈھ کے ثابت کرن گے۔ ایہہ ساڈے تبلیغی بھرا جیہڑے نیں، ایہہ سارا ثابت کرن گے۔ ایہہ کہن گے کہ بھئی ساڈا جیہڑا ایتھے حق اے، ساڈے بچے دا۔ قرآن کہندا اے مسلمان دا مسلمان تے جان، مال اور عزت حرام اے۔ اور تے اوہ مولانا اسرار احمد دی اوہ ویڈیو چ جیہدے اوہناں کہیا کہ جی سندھیاں ایہہ فیصلہ کیتا کہ اوہناں دے بچے تے، اردو سپیکنگ دے بچے نوں، اوہناں دے بچے تے ترجیح حاصل ہو جائے گی، اس واسطے سندھیاں ریزسٹ کیتا اپنی زبان واسطے۔ پنجابیاں واسطے اوہناں نوں وی نہیں ہویا کہ ایہی سچوئیشن پنجابی بال دی وی اے۔ تے اوہناں پنجابیاں دی گل نہیں کیتی۔ تے ایہہ سارا طبقہ جیہڑا اے، اوہ چاہے اوہ ایدھر دے لیفٹ والے ہون، فالوور جیہڑے اپنے آپ نوں لبرل یا لیفٹسٹ یا مارکسسٹ کہندے نیں، یا اوہ مذہبی طبقات ہون، اوہ دھرتی نال تاں دوویں ہی نہیں جڑے، دوویں ہی مصنوعی نیں۔ ویسٹڈ انٹرسٹ نیں نا، مطلب میں عرض کر رہیا کہ اوہ سارے دے سارے جیہڑے نیں، اوہناں نوں اس گل نال کوئی غرض نہیں، اوہناں دے اپنے ڈھڈ جھگے جیہڑے نیں بھر جان۔ اوہ کہندے نیں بس ایہہ جیہنوں کہندے نیں لٹدا مال اے، لٹن دیو، ساڈی تے چلی، ہٹو بچو چلن ڈئی اے نا۔ تے ایہدے واسطے اسیں جیہڑی گل کر رہے ہاں، اوہ ایہہ وے کہ ساڈا جیہڑا ورکنگ کلاسز توں علاوہ جیہڑا یوتھ اے، اوہنوں سوچنا پئے گا، اوہنوں سوچنا پئے گا، یار میں ایہہ گل کی کر رہے نیں، میں چیک کراں۔ کسے دی گل تے بلائنڈلی اوہ نہ کرو، پڑھو یار، دیکھو، ریفرنسز دیکھو۔ لیکن افسوس دی گل اے، مسئلہ اے کہ ایتھے میں پہلے شروع چ عرض کر دتی نا، ایتھے پڑھدے ہی نہیں۔ ایتھے دیکھدے نیں کہ بس کتھے جیہڑا اے دیگ کھڑک رہی اے، کتھے جیہڑا اے سیونی میرا دل دھڑکے، جاندے نیں۔ اوہناں نوں اس گل نال کوئی غرض نہیں کہ اپنے آپ نوں عالم ثابت کرنا اے، اوتھے اردو بولن لگ پینی۔ ہاں، مطلب ایہہ تاں عجیب تے فالوور کہندے نیں جی ویکھو، ساڈے لیڈر نے کڈی وڈی گل کیتی، اوہنے صرف پنجابی دا حق ادا کیتا۔ اوہ پنجابی دا حق اوہنے لطیفے سنا کے ادا کیتا۔ اوہ لطیفے تاں امان اللہ وی بڑے سنا گیا۔ اوہ تاں تھیٹر والے پئے نیں لطیفے سنان نوں۔ اوہ فنکار تہاڈے توں زیادہ بہتر نیں۔ تہاڈے علماء دا یا دانشوراں دا کم تاں ایہہ وے کہ سنجیدہ گل جیہڑی اے اوہ پنجابی چ کرو۔ یار، سنجیدہ اس توں زیادہ ہور کی ہوئے گا کہ میری تے قبراں تیار ہوئیاں نیں؟ اس توں زیادہ سنجیدگی، جدوں میں ایہہ کہنا کہ جس دن پنجابی نوں ایہہ سمجھ آ گئی کہ میرے نال ہون کی لگا اے، فیر ایہناں دا ہاسا بھل جان گے۔ ایہناں نوں تاں ایہہ میں دیکھ رہیا جیہڑے پنجابی دی کہہ رہے سی، پنجابی نیشنلزم یا پنجابی آ جیہڑے کہندے سی، بڑے دعویٰ کردے نیں، میں دیکھ رہیا اوہ اگلے اوہدے وچ ٹھٹھے مار رہندے نیں۔ ایسیاں عجیب گلاں تے جیہڑیاں کہ مطلب جیہڑے بندہ سوچدا اے کہ ایہہ کی، ایہناں the topic کی اے، کی گل کر رہے نیں؟ اور جیہڑے ایشوز انتہائی ساڈے سروائیول دا یار ساڈا مسئلہ اے، ساڈی سیلف رسپیکٹ the مسئلہ اے۔ تہانوں میں اک گل دساں، معاش توں وی پہلے جیہڑی میں سمجھدا آں سب توں وڈی اے سیلف رسپیکٹ، قومی سیلف رسپیکٹ۔ کوئی ذرا مینوں بلوچ نال، پٹھان نال، سندھی نال گل کر کے دکھاوے نا ذرا، کتے وی۔ ایہہ بڑی ساڈی ایتھے کہندے نیں، میں ایتھے پنڈی چ رہنا، کہندے جی ایتھے کھوکھر، اوہ فلانا، جیہڑیاں ایتھے دے MP، MNA بنے پھردے نیں۔ مینوں ذرا کسے نوں ذرا کجھ کہہ کے تاں دکھا دین، کسے ریڑھی والے نوں وی، پٹھان نوں یا کسے اوہنوں۔ کیونکہ ایہناں نوں پتہ اے کہ اوہناں the group اتنا مضبوط اے کہ اگلے دن ایہناں نوں جیہڑا پتہ جائے گا لگ، اگلے دن کی، اوسے ویلے مطلب ایہناں نال اوہ جو کرن گے، ایہناں نوں پتہ اے سارے دا سارا۔ ایہہ PML-N والیاں نے، اوہ شہباز شریف دے منہ چوں پتہ نہیں کیویں غلطی نال نکل گیا، سلپ آف ٹنگ جیہنوں کہاں گے، کہ سندھ دی، اوہنے اک یاد ہوئے گا تہانوں، کہندا سی گل پنجاب دی ونڈ دی گل اے تے سندھ دی وی ونڈ ہوئے گی۔ تے فیر منتاں کر کے 24 گھنٹے دے اندر سٹیٹمنٹ واپس لے لئی۔ تے سندھیاں نوں اس گل دی شاباش اے نا، مطلب میں ایہہ کر رہیا کہ اوہناں دا سوجھوان جیہڑا، تسیں وی جیہڑی گل کر رہے او، اوہ ایہہ وے کہ سوجھوان جیہڑا ایہدا کم اے نا کہ اوہ کم از کم یار اپنے لوکاں نوں، کی خیال اے پیپلز پارٹی دا جیہڑا MNA اوہ سندھ دا بہت، یا پیپلز پارٹی دی جیہڑی قیادت اے، میں تاں پہلے گل کر دتی، میں ہن ناں لے دتا اے۔ پہلے میں عرض کیتی کہ ایہناں نے سندھی دے نال اردو نوں آپشن دے دتی صرف ووٹ لین واسطے، اور سندھیاں دا نہیں دیکھیا کہ ایہہ پرماننٹ کانفلکٹ، ڈویژن سندھ دے وچ کریئیٹ کر رہے نیں۔ ہن وی اس ویلے وی کی خیال اے، PML-N جیہڑی اگر سنسیئر نہیں پنجاب دے نال، تاں PPP sincere اے؟ اوہ جنہاں دا چیئرمین تاحیات بنن، جنہوں سندھی نہیں آندی۔ میں کئیاں سندھی بیلیاں نوں پچھیا، میں کہیا مینوں دسو بلاول نوں سندھی کیوں نہیں آندی؟ کوئی جواب نہیں۔ یعنی میں سندھ دے ووٹ دے اتے بادشاہ بنیا آں شروع دا، میریاں نسلاں آ کے پوری، جنہوں کہندے نیں، میں پوری میری اوہ چل رہی اے، ایہہ میری ڈائنیسٹی۔ ہاں، لیکن اوہ ویر، میں سمجھنا کہ اوہ فیر وی کم از کم ساڈے پنجاب دی اشرافیہ توں بہتر نیں۔ نہیں، میں پوائنٹ کی دسنا چاہ، میں پوائنٹ جیہڑا اوہ دسنا چاہ رہیا کہ اوہ سنسیئر نہیں نیں، لیکن اوہناں دے پچھے جیہڑا GM سید یا جیہڑے اوہناں دے جیہڑا رسول بخش پلیجو صاحب، جیہڑی اوہناں نے ورک کیتا، جیہڑا اوہناں نے اک تھیم دتا اے تحریر اور تقریر دی شکل چ، اوہ سندھیاں دے بلڈ چ ہجے تائیں چل رہیا اے۔ اور اوہ اس دا خوف دا کر کے سندھ دی رولنگ ایلیٹ جیہڑی اے اوہ سندھ نوں اوپنلی اوہ سندھ دا سودا نہیں کردی۔ نہیں تاں سندھ تاں اوہ کہندے نیں، پنجاب والے کہندے نیں، پنجاب دی رولنگ کہندی مینوں مرونڈا دے دیو، سندھ والے کہن گے مینوں صرف تسیں کوئی جھوٹا ہی دے دیو، کھان نوں وی کجھ نہ دیو، اک جھوٹا دے دیو، میں باہر چلا جاں۔ تے ایہہ یعنی ایہہ اصل جیہڑا جنہوں کہندے نیں، جیہڑا کہ روڈ میپ دیندا اے، جیہڑا سوچ دے، جیہڑا تحریک پیدا کردا اے، جیہڑے لوکاں، جیہڑا جنریشنز نوں انسپائر کردا اے، اوہدی لوڑ اے نا۔ اوہ جیہڑی اے، اوہدے پریزنس دا ہون کر کے اوہ گروپ جیہڑا اے فیر مضبوط ہو جاندا اے، اوہ گروپ دی سوچ اک ہو جاندی اے۔ اک منڈا اک جگہ گل کر رہیا ہووے، اوہنوں دوسرے نوں دوسری جگہ پچھو، تیسرے نوں تیسری جگہ پچھو، اوہ سوال دے سب دے اکو جواب ہون گے۔ چیک کر کے دیکھ لو، سب دی اکو ہی ویو لینتھ ہوئے گی۔ پنجاب دے وچ اسیں پنجابی آں، ایتھے میں دیکھ رہیا نا، ایتھے تے ہر، جی۔ ایتھے آخری 2-3 منٹ رہ گئے، گھنٹہ ہی پورا ہو گیا۔ اک دو سوالاں دے جواب اوہناں منگے نیں۔ مینوں تاں سمجھ نہیں آئی چانڈیو صاحب دے سوال دی۔ لکھیا اے کہ کیا ایہہ گل درست اے کہ پنجاب اپنی رہتل توں کٹیا گیا اے؟ ایہہ انورٹڈ کاماز چ اے۔ اور ایہہ پتہ نہیں اگے اوہناں نے، ہاں جی، کہندے جی، کیا ایہہ سوال درست اے کہ پنجابی اپنی رہتل توں کٹیا گیا، اعلیٰ خیال طاقتور دا بنایا ہویا مصنوعی بندوبست اے، اصل وچ انج نہیں ہیگا؟ کی کہہ رہے نیں، کیا اے؟ کہہ رہے نیں، کیا ایہہ گل درست اے کہ پنجاب اپنی رہتل توں کٹیا گیا، ایہہ انورٹڈ کوما چ، اعلیٰ خیال طاقتور دا بنایا اے، ایہہ مطلب شہریاں دا بنایا اے، ایہہ جیہڑا ساڈا میڈیا ہو گیا یا ایلیٹ ہو گئی، جنہوں اشرافیہ کہہ لو، اوہناں دا اک بنایا اے کہ جی، پنجاب سب توں، دیکھو، سانوں جیہڑیاں نا، پنجاب رہتل نوں، ایہدے چ کوئی شک نہیں اے کہ پنجاب نوں، میں عرض کیتی اے، پنجاب نوں 1849 توں کٹ دتا۔ جنہاں نے کٹیا ہلے تائیں باز نہیں آئے، اوہناں دا ہی سارا سکرپٹ چل رہیا اے۔ اور جیہڑی افسوس دی گل اے وے کہ اوہناں دے نال جیہڑا میں عرض کیتی سی پہلے کہ جیہڑی فارمیشن دے وچ جیہڑیاں ساڈیاں گوانڈھی قوماں نیں، اوہناں چ جیہڑی سیکنڈ فارمیشن اے، جیہڑی فرنٹ تے جا کے سارا لٹ مار کر رہی اے، اوہ اوہناں دے نال نیں۔ I am sorry to say, اوہ اوہناں دے نال نیں، اوہناں the script لے کے چل رہے نیں۔ اوہ کہندے نیں، سانوں ساڈی تے عیش لگی اے نا، لگے رہے۔ اوہ آنسٹ نیں، اوہ اپنی قوم نال وی آنسٹ نیں۔ اور اوہ کہندے نیں کہ یار پنجابی تے ایہہ جیہڑا رہتل نال کٹیا، ایہنوں کیہنے جگانا تے ایہنوں کیہنے اوہ کرنا، بس لٹو ایہنوں، مکاؤ ایہنوں۔ تے ایہہ بھل جاندے نیں کہ میری واری وی اے۔ ایہہ جیہڑا میں پہلے عرض کیتی سی نا سندھ دی ہسٹری دے حوالے نال کہ سندھیاں نے جیہڑی چالاکی دکھائی نا کہ سندھی ہندو نوں کڈھو، تے اوہدا فیر نتیجہ کی ہویا؟ جنہاں the help لئی سی سندھ نوں بمبئی توں وکھرا کرن لئی، تے مگروں کی ہویا؟ ایہہ ہن جس طرح پنجاب دے وچ ونڈ دیاں ساریاں دیاں ساریاں ایہہ جیہڑیاں تحریکاں چلا رہی اے اسٹیبلشمنٹ، اس اسٹیبلشمنٹ چ کون لوک نیں بھئی؟ اوہی لوک نیں نا جنہاں دا ایہہ چانڈیو صاحب گل کر رہے نیں کہ اوہ رول کر رہے نیں۔ اوہ کوئی وی گورنمنٹ ہووے، کوئی کجھ ہووے، اوہدے وچ بیٹھے ہوندے نیں اوہ۔ میں UPITians کہہ لو اوہناں نوں، کوئی اوہناں نوں ناں دے لو، بیٹھے، اوہناں the script چل رہیا جیہڑا وی لے کے۔ میں تہانوں ایتھے کوٹ کراں، زبردست گل۔ دیکھو، خیر بخش مری صاحب نوں پچھیا ایہہ بھائی لوک، وسعت اللہ خان نے کہ اسٹیبلشمنٹ کی اے؟ ڈائریکٹ کوئسچن اوہناں نے کیتا پیا، یوٹیوب تے چیک کرو کہ اسٹیبلشمنٹ کی اے، کیا ایہہ پنجابی اسٹیبلشمنٹ اے؟ تے اوہ اوہناں نے کہیا کہ نہیں، اسٹیبلشمنٹ جیہڑی اے اوہ مارکسزم جیہڑا اے نا، اوہدے وچ جیہڑی تھیوری پیش ہوندی اے کہ دنیا دے وچ ایہہ کہندے نیں، ساڈے ایتھے کہندے نیں دو ہی قوماں نیں، ہیوز اور have nots. تے اوہناں نے کہیا جیہڑا اوہدے وچ سارے شامل نیں، اک انٹرنیشنل اسٹیبلشمنٹ اے، اک ایتھے دی ریجنل یا فیڈریشن دی اسٹیبلشمنٹ اے، جیہدے وچ صرف پنجابی نہیں اے، سارے شامل نیں۔ ایہہ اس بندے دے الفاظ نیں، خیر بخش مری صاحب دے۔ تے مقصد ایہہ میرا کہن دا کہ ایہہ کہنا نا، ایہہ بٹوین the line سانوں، میں سمجھ گیا ایہناں دی گل جیہڑی کر رہے نیں۔ ایہہ کہہ رہے نیں کہ ایہہ جیہڑی ایہناں نے آخری لائن لکھی اے نا، ذرا اوہنوں دیکھو۔ ایہہ کہہ رہے نیں کہ آخر دے وچ کہ کس طرح پنجابی کے بارے میں کیا اظہار خیال کہ رسم، اچھا، ایہہ اگلا سوال اے، اوہ پچھلا چلا گیا۔ میں کہیا شاید پچھلا سی۔ کہ اوہدے وچ اوہ کہہ رہے نیں کہ جیہڑی اصل دے وچ چلا رہے نیں کہ اوہ جیہدا سکرپٹ چل رہیا اے، اوہ ساڈے تے پا رہے نیں نا مدعا۔ ویر جی، گل نوں سمجھو۔ نہیں، نہیں، اوہ بہت ساریاں چیزاں چ کنفیوژن اے اصل چ لوکاں دی۔ دیکھو نا، میڈیا دی، لوکاں دی، آؤٹ سائیڈر دا جیہڑا انٹریکشن ہوندا اے، اوہ اربن ایریاز چ ہی ہوندا اے، اور اوہ وی وڈے شہراں چ ہوندا اے، اور وڈے شہراں دے وی محدود حلقیاں چ ہوندا اے۔ تے اوہ اوپینین یا اوہ تجزیہ جیہڑا کہ بہت ہی اک قلیل تعداد دے اتے ڈیپینڈنٹ ہوندا اے، اوہدا کوئی وزن تاں یقیناً نہیں ہوندا۔ ایہہ جیہڑا ایہہ اک آخری سوال ایہناں پچھیا اے، ام محمد نے، کہ سکھاں والی پنجابی گورمکھی وچ لکھی جاندی اے، ساڈی پنجابی دا رسم الخط نستعلیق ہوگا، کس طرح پنجابی لکھنے؟ کہ ہن ایہہ ساڈے تے بالاں نوں ایہہ وی نہیں نا پتا بھئی نستعلیق اے یا شاہ مکھی اے۔ ٹھیک اے، اردو دی واری تاں نستعلیق نہیں آکھدے، سندھی واری وی نستعلیق نہیں آکھدے، ہیں جی، پشتو واری وی نستعلیق نہیں آکھدے۔ آہ جیہڑی جھوٹی زبان بنائی پھردے نیں، ایہدے واری وی نستعلیق نہیں آکھدے۔ ایہہ ساریاں ہی نستعلیق چ نیں، کیہڑی نستعلیق چ نہیں؟ ہاں، تے جیہڑی ایہہ 1100 سال پہلے لکھی جا رہی سی نستعلیق چ، سکھاں دے آن توں کوئی چار صدیاں پہلے، اوہنوں ایہہ نستعلیق، نستعلیق لگی۔ جان بجھ کے، ایہہ وی جان بجھ کے کیتا جاندا اے۔ ایہہ میں، ویر جی، میں تہانوں دساں، ایہہ نا، ایہہ جنے وی اس قسم دے ایکسکیوزز پیش کردے نیں نا جیہڑے لوک، ایکچولی ایہہ سارے دے سارے بنگالیاں اگے وی پیش کیتے گئے سن۔ ساڈے بچیاں نوں کنفیوز کردے نیں نا۔ ہاں، اوہ سمجھ رہے نیں کہ ایہناں چیزاں دے جواب چاہیدے نیں۔ بیٹا، ایہہ وے کہ ایہہ جان بجھ کے نستعلیق لکھیا جاندا اے۔ پنجابی جیہڑا رسم الخط اے، اوہ شاہ مکھی اے، ایہہ تسی چیتے رکھیا جے۔ اور جیہڑی اردو لکھی جاندی اے، شاہ مکھی چ لکھی جاندی۔ صحیح گل اے، صحیح گل، صحیح گل۔ اچھا، آہ اک سوال دا آخری دا جواب دے دیو، فیر آپاں وائنڈ اپ کریے۔ ہاں، اوہ کہندے نیں جی، کیا اسی پنجابی لیڈرشپ دی کمی توں اس حالت نوں پہنچے ہاں؟ آخری نبی آ گئے نیں۔ ایہہ لیڈرشپ دا پتا نہیں کیہڑی دا انتظار کر رہے نیں، مینوں نہیں سمجھ آندی۔ او بابا، جد تائیں اسی خود نہیں جاگاں گے، ساڈے چوں لیڈر نہیں ایوالو ہونا۔ سانوں پچھنا کہ مارشا کی پٹ رہیا اے، کورٹ کی کہہ رہیا اے، اودھر اوہ ساہیوال دے وچ اللہ دا ولی، اللہ اوہنوں زندگی دے، لمی حیاتی دے، اوہ قسور مبارک بٹ کی رونا رو رہیا اے، یا ایتھے ہور وی بیلی نیں، بڑے سنسیئر لوک نیں منڈے، اوہ کی کر رہے نیں، جنہاں نوں درد اے، جیہڑے چل رہے نیں، جیہڑے کہندے نیں، "اللہ دے بندیو، اکھ پٹو، کی کردے او یار؟" تے ایہہ باہروں کتے دا، پتا نئیں کیہدا انتظار کر رہے نیں کہ کوئی لیڈر آئے گا، ایہناں نوں دسے گا، یا پتا نئیں کہندے نیں اسیں ہن، میں کئیاں نوں ایہہ وی آرگیومنٹ کردے دیکھیا نا، کہندے نیں، "ہن اسیں، اچھا، ہن کیہڑی پارٹی فیر سانوں دسو، اسیں کیہڑی پارٹی جوائن؟" او بابا، جیہڑی پارٹی جیہڑی گل کر رہی اے، تہاڈے حق دی گل کر رہی اے، اوہدی گل کرو۔ اوہ کیہڑی پارٹی اے؟ ساریاں پارٹیاں نے رل کے جیہڑا اے، اوہ پنجاب اسمبلی دے وچ قرارداد پاس کر کے تہاڈا ساری عمر تاں اوہ، میں الیکشن لڑیا نا، تے ساڈے رحمانی برادری تے نانے میرے دے مرید وی سن، تے اوہ میں اوہنوں جدوں آکھیا نا، میں کہیا، "یار، ساڈا ہن گٹ گیا وی اے۔" میں پھلی آکھنے ہن۔ میں، "پھلی یار، توں ویکھ لے، تہاڈے ایتھے 250-300 گھر بیٹھے۔" آہندا، "بابا کی کریے، آہ تہاڈے ای نیں جیہڑے آپدے ای، ایہہ آندے نیں ساڈے غریباں دا ٹھیکہ مار جاندے نیں۔" تے ایہہ وی ٹھیکہ وجے ای نیں وی کیہنوں ہن، ایہہ عادت اے نا، مائنڈ سیٹ بن گیا اے وی کوئی سانوں دسے وی فلانا ٹھیک اے۔ آپ نئیں سوچنا، آپ صاحبِ رائے نئیں بننا۔ ایہہ لبھدے نیں کہ ساڈا کوئی چودھری، راجہ، دماغ اپنا نئیں ورتنا، دماغ وی ادھارا لے کے ورتنا اے۔ سانوں جد تائیں نا، مطلب، اوہ ساڈی دھڑے بندے دا، جداں اوہ پنڈاں تھاواں چ وی ہوندا نا کہ دھڑے بنے ہوندے نیں، اوہ کی آپس اک دوئے نوں جیہڑے نیں اوہ فیر لیگ پلنگ ہوندی اے کہ ایہہ اپنا چودھری لبھ رہے ہوندے نیں کہ ساڈا چودھری کتھے گیا یار؟ تے ایہہ بالکل تہاڈی گل ٹھیک اے۔ ڈیپ انسائیڈ اوہی چل رہیا اے۔ جی ہاں، جی ہاں۔ اوہی فلسفہ چل رہیا اے سارا کہ سانوں کوئی آکھے اور انگل پھڑ کے دسے وی ایتھے ایس پرچی تے انگوٹھا لانا اے۔ اوہ حساب۔ ایہہ بئی ایہناں نوں اس دور دے وچ انفارمیشن نوں ایکسیس اک کلک دے اتے، کتاباں پئیاں نیں یار، اوہ پڑھ لو اللہ دے بندیو۔ اوہ مرڈر آف ہسٹری اے، اوہ نے کے کے عزیز نے لکھی، اوہ پڑھ لو یار کڈھ کے، تہانوں پتا لگ جائے گا۔ اینٹی ڈوٹ اے پاکستان، اوہنے، مطالعہ پاکستان اوہنے لکھیا سی۔ اوہنے تے کنفیشن کیتا اخیرلے دور چ۔ اوہنے کہیا، "یار، میرے کولوں کی کی ایہناں نے لکھایا، میں کتاب لکھ چلاں، ایہہ پڑھ لین منڈے۔" مرڈر آف ہسٹری، کے کے عزیز دی۔ ایہہ میں اخیر دے وچ دس دواں منڈیاں نوں، پڑھ لو یار، اللہ دے بندیو، پڑھ لو۔ چلو، ساڈیاں گلاں تے، میں تاں کہہ رہیا کہ نہ عمار دی گل تے یقین کرو، نہ میری تے کسے دی۔ تسیں جیہڑا اسیں گل کر رہے آں، فوڈ فار تھاٹ جیہنوں کہندے نیں اسیں، we are just giving you a food for thought. Go and consult the relevant books, then you yourself, I mean, try to find out. Open اے ہن تاں، اوہ تقدیر نے اینی مدد کرتی۔ ساڈے دور چ تے اینے ذرائع ای نئیں سن حصولِ علم دے، جنے اج نیں اور جنے اوپن نیں۔ تے تسیں نیٹ دے اتے کی کجھ نئیں سرچ کر سکدے، کی کجھ نئیں پڑھ سکدے۔ تے سب کجھ موجود اے، نیت دا ای گھاٹا اے۔ ٹھیک اے ویر۔ جی۔ جیندا رہ، رب حیاتی کرے۔ بہت ودھیا رہیا۔ Thank you very much, thank you. رب راکھا۔ ایہہ کتھوں بند ہوئے گا؟